السلام علیکم۔ میں اس گھر دے وچ جناب نوکر ہاں۔ اس گھر دے وچ اک پنڈوں چودھری اپنیاں ساریاں زمیناں ویچ کے نال تن دھیاں لے کے ایتھے آیا وا تے ماڈرن بنیا فل۔ نہ اوہنوں اٹھن دا پتہ، نہ اوہنوں بیٹھن دا پتہ۔ اور اس گھر دے وچ اک ٹیکسی ڈرائیور، جیہدی اوہ ساری گل مندا ہے، کیونکہ ٹیکسی ڈرائیور اک ایماندار آدمی ہے، ایہدی وجہ توں اوہدی ساری اوہ گل مندا ہے۔ اور میں اس گھر دے وچ صرف ٹیکسی ڈرائیور دی وجہ توں رہن ڈیا، کیونکہ ٹیکسی ڈرائیور سمجھاؤندا ہے مینوں۔ جیہڑے پینڈو نیں، اوہناں کول میں بہت دکھی ہاں۔ رات نوں 3 وجے اٹھ کے کہہ دیندے نیں، "آ مڑ پیزا تے لیا دے۔" 3 وجے میں پیزا کتھوں لیاواں ایہناں نوں؟ سمجھ آئی؟ لیکن کوئی گل نہیں، ایتھے۔ السلام علیکم جی۔ وعلیکم۔ یار، اج مینوں نوکری دے، میں باورچی دا کم کردا، مینوں بہت اچھے کھانے بنا لیندا میں۔ کی کی بنا لینا؟ میں چنے ہانڈی بھر کے پکا لینا۔ چنے بھر کے پکا لے۔ اچھا، اک گل دس۔ ہاں جی۔ تیرے کول موٹر سائیکل ہے؟ نہیں۔ تے ماما ہیلمٹ کیوں پایا ای؟ ہاں، دس۔ یار، فیر کچھ کر دے، میری نوکری بحال کر دے کسے طریقے نال۔ کی کی پکا لینا؟ میں بہت کچھ پکا لینا۔ مثلاً؟ چھوٹا گوشت، وڈا گوشت اکٹھے پکا لینا میں دونے۔ اچھا، چھوٹا تے وڈا اکٹھے پکا لینا؟ ہاں جی۔ اچھا، پٹھ دا گوشت پکا لینا؟ میں پٹھ دا وی پکا لینا، سارا کچھ۔ کہندے، فن نال فنکار زندہ اے، دولت نال انسان زندہ۔ دنیا تے خوش نصیب اوہ بندہ دوستا جیہدی ماں زندہ۔ بہت اچھے یار، ایہہ تے بہت اچھی گل اے۔ باقی ماواں نال بہاراں نیں۔ آہو۔ ماں دی دعا ہووے تے بندہ ہر جگہ فتح کر جاندا اے۔ ہاں جی۔ ہے نا؟ ہاں جی۔ ایہو جیہا بندہ رکشے چ بہہ جائے نا، تے رکشے والا پچھدا وی نہیں، چپ کر کے یونہہ آباد لاہ آؤندا۔ اک گل دس مینوں۔ ہاں۔ تینوں میں اگر اس گھر چ رکھ لواں، اچھا۔ کنے پیسے لئے گا؟ مینوں یار تنخواہ دے دئیں کوئی 10-12 ہزار روپیہ۔ 12,000 روپے تینوں دیواں؟ ہاں جی۔ شاباش، توں چل، میں تینوں انشاءاللہ رکھاں گا، مالکاں نال گل کر کے فیر میں تینوں رکھاں گا، ٹھیک اے؟ مینوں لگدا تسی شیخ صاحب ہو۔ شیخ صاحب بہت اچھی قوم آ۔ ہاں، ہاں۔ ساڈے محلے شیخ صاحب رہندے سیگے۔ اچھا۔ اوہناں دے گھروں بلی روندی ہوئی نکلی۔ کیوں؟ میں کہیا، "بلیے خیر تے آ، اج توں رون ڈئی آ؟" کہندی، "اج ایہناں نے مینوں وی چو لیا۔" چل۔ فیر اک ہور قوم بڑی اچھی شہزادی قوم۔ دس لا۔ ارائیں۔ اچھا۔ بڑی شہزادی قوم آ۔ ہاں۔ ایہناں دی فریج چ بھاویں 20 کلو گوشت پیا ہووے، روٹی ایہناں نے فیر گنڈھے نال ای کھانی آ۔ پتر، میں تینوں شیخاں دے بارے چ صحیح معلومات نہیں۔ اچھا جی۔ شیخ کیا بات اے۔ ہاں جی۔ شہزادے نیں۔ اچھا جی، اوہ کیویں؟ اوہ تینوں دساں گا، چل توں فٹافٹ دس۔ ہاں جی۔ فی الحال توں نکل۔ کریانے سٹور تے چلا گیا، اوتھے جا کے دو پیکٹ گھیو دے چک لئے۔ اوہنے پچھیا، "کدھر؟" کہندا، "میں چوری نہیں کیتے، امی نوں دکھاؤن چلا، صوفی دا لینا کہ حبیب دا۔" چل۔ 12ویں برسی کھٹن گیا تے کھٹ کے لیاندا تیل۔ ہاں۔ اوہ تیرا بھنوئیا کرس گیل۔ واہ رے واہ۔ لے گئی، آ وی لے گئی۔ کوئی گل نہیں۔ لیکن اک وار۔ السلام علیکم صاحب جی، صاحب جی، صاحب جی۔ کاکا تڑفی جانا، مرچاں ڈبے چ نہیں پاؤندے۔ اے بدتمیزی نہ کر میرے نال، صاحب جی نوں بلا۔ پہچانیا مینوں؟ نہیں۔ میں تینوں اپنا تعارف کراتا، تیرے پیراں تھلوں زمین نکل جائے گی۔ اپنا تعارف کرا۔ لاہور توں لے کے تے کراچی تک۔ لاہور توں لے کے کراچی تک۔ 1250 کلومیٹر بندا جناب۔ وی بڑی اطلاع دتی۔ واقعی نہیں مینوں پہچانیا؟ جی۔ جلٹ دا بلیڈ۔ ہاں۔ 36 روپے دا ہو گیا جناب۔ واہ، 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 واہ۔ تسی آئے کس سلسلے چ؟ میں سر رشتے لے کے آیا، مریاں عورتاں توں لے کے تے مریاں بندیاں تک رشتے کرائی دے نیں۔ اوہ توں رشتے والا ایں؟ ہاں جی۔ توں رشتے کراؤنا ایں؟ ہاں جی۔ مری عورت دا رشتہ کیویں کرائیں گا؟ جیہڑیاں عورتاں بڈھیاں نہیں ہو جاندیاں۔ آہو۔ ہن تے اسی مر جانا اے، ساڈا تے ویاہ ای نہیں ہونا، اوہناں دا ویاہ وی میں کرا دینا۔ تے مرے بندیاں دا؟ جیہڑے عورت نوں ویکھ کے نہیں کہندے، "اوہ مر گیا اوئے۔" اوہناں دا ویاہ وی میں کرا دینا۔ او مر گیا ای اوئے۔ او میرا کتے کرا دے اوئے۔ ویاہ۔ تیری مہربانی۔ کوئی عورت، کوئی دے۔ نہ، نہ، نہ کریں۔ کوئی دے دے۔ او بھائی، جیہنے 4 سال توں سر نہیں نا دھوتا، مینوں اوہی دے دے۔ بدتمیزی نہ کر میرے نال۔ وی جیہڑی پٹھی سلوار پاؤندی، مینوں اوہی دے دے۔ اوہی دے دے۔ اسی رشتے کرائی دے نیں، ایجوکیٹڈ رشتے کرائی دے نیں۔ اچھا۔ بڑے بڑے رشتے کرائے۔ ایہہ شیخاں رشتہ کرایا۔ فیر؟ شیخاں دی ویسے گل نہیں کرنی چاہیدی۔ کیوں؟ شیخ دنیا دی شہزادی قوم اے۔ اوہ کس طرح؟ ٹی وی چ پکھا چلدا ہووے، اپنا بند کر دیندے نیں۔ توں تے ہے ای بیوقوف تے جاہل آدمی، تیرے نال میں کی گل کرنی اے؟ ہاں۔ اک بندہ ایہنوں کہندا، "کلمہ چوک کتھے؟" کہندا، "مینوں نہیں پتہ، میں تے سائیں آں۔" اچھا۔ سالا موٹر سائیکل تے جا رہیا، پولیس والے کہندے کاپی چیک کرا، کہندا اوہ تے بھین دے ویاہ تے سٹ تی سی۔ ایویں نکی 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 گل تے ہسنا نہ شروع کر دیا کرو۔ کوئی بھین دے ویاہ تے کاپی سٹدا اے؟ چل بھرا دا کہہ۔ ایویں توں کولوں گل بنائی۔ ایہنوں اک بندے نے پچھیا، تیرے پیو دا کی ناں اے؟ کہندا کیوں؟ اگے اوہ کہندا آپشن دے۔ ایہدی اک بھین دی شادی ہو گئی، اک دوڑ گئی۔ میں کہیا ایہہ کی؟ کہندا کبھی خوشی کبھی غم۔ طارق دی شو دے وچ گیا، اوہنے سوال کیتا، اوہ دنیا دا کیہڑا جانور جیہدے منہ چ دند کوئی نہیں؟ اٹھ کے کہندا میری دادی۔ کون کہندا؟ توں۔ اک مہینہ بانا سکہ دی دکان پائی رکھی، اک گاہک نہیں آیا۔ میں کہیا کی ہویا؟ کہندا انڈر پاس دے تھلے بنا کے بیٹھا رہیا۔ میں تے گھر گیا تے جراباں پا کے ستا۔ میں کہیا جراباں کیوں پائیاں؟ کہندا ساڈیاں رضائیاں چھوٹیاں۔ ایہدے گھر پتر ہویا، اپنی بڈھی نوں کہندا مینوں بولی پیا۔ ایہہ چار بھرا نیں تے اکو کرسی تے بہہ جاندے۔ میں کہیا ایہہ کی؟ کہندا جدوں بہنا ہوندا پٹھی کر لیندے۔ ڈائیوو چ بیٹھا، اوہنے کناں نال ہیڈ فون دتا، ایہنے نال دی سواری نوں 60 دا ویچ دتا۔ پہلاں مالشاں کردا سی۔ جی۔ گرمیاں چ نا لکشمی چونک چ نا اک بندے دیاں لتاں گھٹن ڈیا انج کر کے گرمیاں چ۔ اتوں بارش پین لگ پئی، کہندا، بھا بارش پین ڈئی اے۔ اوہنے کہیا، گھٹ ماما، توں بینر لکھن ڈیا۔ سنگل لے کے بس چ چڑھ گیا۔ چڑھے۔ کہندا، میری مدد کرو، میں مجھ لینی اے۔ مسیتے روزہ کھولن گیا، موٹر کھول کے لے آیا۔ ایہنوں پولیس والا کہندا، کاپی کاغذ چیک کرا۔ کہندا، اوہ تے چگے ہی نہیں۔ 5 لکھ روپے لا کے تے پیو نے ایہنوں کریانے دی دکان پا کے دتی۔ دتی جی۔ تے سویرے سویرے کریانے دی دکان کھولی، شٹر چ کر، تے سویرے سویرے صفائی کرن لگا۔ چول صاف کیتے، دال صاف کیتے، تیل نال مرچاں نوں ہتھ لایا تے باتھ روم چلا گیا۔ مڑ کے دکان تے آ کے بیٹھا ای انج۔ اک عورت آئی، اوہنے کہیا، چول کیویں لائے؟ کہندا، 120 روپے کلو لائے نیں۔ اوہنے کہیا، دال کیویں لائی؟ کہندا، 220 روپے کلو لائی اے۔ اوہنے کہیا، مرچاں کیویں لائیاں؟ سالا کہندا، جیویں مرضی لائیاں، توں کون ایں مینوں پچھن والے؟ بڑیاں نیں۔ سردار مچھی والے کولوں مار کھا لئی۔ اوہناں نے مچھی تلاء چ چھڈی، اوتھے کنڈی لا کے بہہ گئے۔ ایہنوں اک بندہ کہندا، تیرا ماں پیو کی کردا؟ کہندا، جدوں ابا جی کر رہے ہوندے، میں ستا ہوندا۔ ایہہ کوئی کردا؟ بدتمیزی نہ کر، تے اندروں صاحب جی نوں بلا۔ سیٹھ صاحب، مچھی توں مینوں یاد آیا۔ ہاں۔ چل چھڈ یار۔ سیٹھ صاحب! او سالا، میں تو صاحب بن گیا۔ او تمہارا بیڑا غرق ہوئے۔ او یہ مجھ کو کیہڑے کپڑے پواتے ہو؟ انساناں والے۔ کیہڑے انساناں والے؟ او اس میں تو ٹریا وی نہیں جاندا۔ کیوں؟ اوئے چنگے بھلے پنڈ میں دھوتی پاتے تھے۔ اچھا۔ اور چاروں پاسے ہوا لگتی تھی۔ یہ پتہ نہیں مجھے کیا پوا دیا ہے۔ ٹھنڈ دی وجہ توں پوایا سیٹھ صاحب۔ وہ تو کہتے اردو بولو، سیٹھ لگو گے۔ ہاں۔ او جدوں دا میں اردو بولن لگا، میرا منہ دکھن لگ پیا۔ کیوں؟ اور میری گل سنو۔ ہاں جی۔ ہماری کڑیوں کے رشتے ہونے ہیں کسے وڈی جگہ پہ۔ اچھا۔ رشتے لے کے آئے؟ کی کہہ رہے تسی؟ ہیں؟ تہاڈی کڑیاں دے رشتے؟ او تم لے کے آئے ہو رشتے؟ جی سر، میں رشتے لے اوہ کہہ رہے نیں کہ میریاں کڑیاں دے رشتے وڈی جگہ تے ہونے نیں۔ تے فیر یادگار نہ کرا دینا۔ اے کیا بکواس کر رہے ہو؟ ایہہ تہاڈیاں کڑیاں دے رشتے لے کے آیا جی۔ ہاں۔ ہاں جی۔ میں سائیکل والی دکان تے جا کے کہیا، میں کہیا کتے پا دیو، اک نے آہ پا تا، اک آہ پا تا۔ جی۔ اوئے گل سنو۔ جی صاحب۔ اس کو دس دو کہ رشتے چنگے ہونے چاہیے جتھے ہماری دھیاں خوش رہیں۔ سر، نیم گرم رشتہ، ٹھنڈا رشتہ، کوسا کوسا رشتہ، کھلوتا رشتہ میرے کول موجود ہے۔ یہ رشتہ ہے کہ گرم حمام ہے؟ میں کہندا رشتہ کر دیو، ایتھے پئیاں پئیاں وی خراب ہو ای جانیاں۔ اور کسے تو آنکھی عورت کے بچے۔ میں بھلا اور تمہیں نوکر اس لیے رکھا ہے کہ جو میں کہوں تم نے کہنا یس سر۔ جو آپ کہیں گے میں کہوں گا یس سر۔ آہ بچے نیں ویڈیو گیماں کھیڈدے محلے ٹوکن پا کے، ایہو جیہے وچ کارٹون ہوندے نیں، نال دا بچہ نال دے نوں کہن ڈیا ہوندا، ایہہ نہ لویں، چھیتی مر جاندا ای۔ یہ کون سا ٹوکن کھیڈن ڈئے؟ وہ ایک بات کی۔ اوئے گل سنو اوئے، رشتے چنگے ہونے چاہیے۔ چنگے رشتے سر، لے کے آئے رشتے۔ رشتے لے کے آئے۔ رشتے لے کے ہوش کر۔ ٹیکسی ڈرائیور دی بڑی گل مندے۔ خبردار، اسے ٹیکسی ڈرائیور آکھیا تو۔ اس کا نام ہے شیرو۔ اچھا۔ اوئے، وہ نہ ہوتا تو آج میں سیٹھ نہ ہوتا۔ کیوں جی؟ اوئے، میں نے اپنی کڑیوں کے کہنے پہ، تو اس استانی کے کہنے پہ پنڈ کی ساری زمینیں بیچ دی۔ واہ۔ کڑیوں کو لے کے شہر آ گیا۔ ہاں۔ آ کے اس کی ٹیکسی میں بیٹھے۔ ہاں۔ اور کڑیاں 4 کروڑ روپے دا بریف کیس اس کی گڈی میں بھل گئی۔ اچھا۔ اوئے وہ تو نیک آدمی تھا۔ اوئے ہمارا گھر لبھ کے اس نے بریف کیس پہنچایا ہے۔ تب سے میں نے اس کو گھر رکھ لیا ہے۔ اب اس کا نام شیرو ہے، ٹیکسی ڈرائیور نہیں کہنا ہے، سمجھے ہو؟ واہ، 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 واہ۔ تے جیہڑے میرے رشتے ہتھ چ ٹھنڈے ہو رہے نیں، ایہناں دا کی کرنا اے؟ تیرے کیہڑے رشتے ٹھنڈے ہو رہے نیں سالیا تینوں؟ کیا بات ہے۔ ہاں جی، ایہناں نوں کاہدے لئی اکٹھے کیتا گھر چ؟ تہانوں میں کنی واری سمجھایا کہ لوکاں نوں گھر چ اکٹھا نہ کریا کرو، ایہہ فراڈیے لوک نیں، تہاڈا پیسہ لے جان گے۔ اوئے، ایویں لے جائیں گے؟ تے ہور کیا، ایویں کیوں نہیں لے جان گے؟ فراڈیے لوک نیں۔ اوئے، تو بھی تو ایتھے ہی ہے۔ اور تم نے دھیان کرنا میرے پیسوں کا، وہ پرلا رشتہ لے کے آیا کڑیوں کا۔ ایہہ رشتہ کراؤن والا؟ ایہدی شکل توں لگدا سالے دا اپنا نہیں ہلے تک ہویا۔ بے غیرتا، کیسا وجے لاٹو ورگا منہ ایہدا۔ ایہنوں کوئی راہ نہیں دیندا سالے نوں، کڑی کون دے گا؟ اوئے سستیاں قوالیاں کرن والیا۔ او جناب، کیہڑا رشتہ لے کے آیا توں؟ ایہہ سر امر اکبر اینتھن نال لے کے آیا جناب۔ لے کے آیا؟ امر اکبر اینتھن۔ اینتھن۔ ہاں جی۔ سالیا پہلے کہنے ہی سکھ لے کدھرے۔ ایہہ کون نیں؟ رشتے۔ ایہہ اوہ رشتے نیں؟ ہاں جی۔ جنہاں دے ویاہ کرانے نیں۔ اللہ اکبر، سارے مرے لوک نیں۔ ہیں؟ اک وی جیوندا بندہ نہیں۔ ہن تسی ایہہ ویکھو، اس بندے نوں کوئی عورت دے گا؟ ایہہ سر میرے نال آئے، میں ایہناں نوں بلا لینا۔ بلا، بلا، کیہڑے بندے؟ آ جاؤ جی، ایہہ ہی گھر اے۔ انہونی کو ہونی کر دیں، ہونی کو انہونی۔ ایک جگہ جب جمع ہوں تینوں، امر اکبر اینتھنی، امر اکبر اینتھنی۔ لنڈے دی گنڈھ کھل گئی جی۔ بیڑے غرق ہو گئے نیں رشتیاں دے۔ خانہ خراب دے پتر، جیکٹاں رفو کرن والے بندے آ گئے نیں۔ اوہ تہانوں حیا دا گھاٹا، رشتہ لین آ گئے ہو۔ اوہ نظراں نال تہاڈیاں نظراں نہیں ملن ڈئیاں۔ ابے رشتے میں تو ہم تمہارے باپ لگتے ہیں، نام ہے امر۔ امر؟ ہاں۔ امر کر، امر کر۔ تسی وی ویاہ واسطے آئے ہو؟ اکبر نام تو سنا ہوگا۔ ہاں، سنیا جی، جیہڑا بندہ کہندا نا جی اکبر چوک میں نہیں جانا۔ رکشے والا نا توں؟ آ سالیا، تیرے ویاہ دی عمر ہے، قبر چ تیریاں لتاں بلکہ 2 فٹ ہور اگے چلیاں گئیاں نیں۔ پانی نال تیرے پیر لگنے نیں۔ ماما، توں رشتے واسطے آ گیا۔ او تینوں آپ موت دے فرشتے لبھن ڈئے، توں رشتے واسطے آ گیا۔ تیرا اپنا پتر کویتوں آن والا، سالیا توں رشتے واسطے آ گیا۔ او تیری اپنی بیوی تیری کمزوری ہتھوں دوڑ گئی، سالیا توں رشتہ لبھن آ گیا۔ او نہ تیرے کول روپیہ نکلدا، نہ تیرے کول ساہ نکلدا۔ سالیا کھنگنا شروع ہووے توں سویر دی اذان کرا دینا۔ او خوشی دا موقع۔ عینک توں جیہڑی یورن ٹیسٹ کرن والی لائی ہوئی ہے۔ سالیا منجی توں پیر لانا، تیرے گوڈے چوں آواز انج آندی جیویں حویلی دا دروازہ کھولن ڈیا۔ او توں پینٹ پان لگے، توں کھلیاں پا پینا سالیا۔ اور روٹی کھانی ہووے، تن واری توں دند صاف کرنا ماما، تیرے دنداں چ تیلی نہیں پھردی، پوری بوکر مارنی پیندی ہے۔ توں سالیا رشتے واسطے آ گیا۔ او تیرے کول تے گھنڈ نہیں چکیا جاندا ماما، ہتھ کتھے چکے گا توں سواہ؟ او توں تے اک جراب پاندا، دوجی پان چ تیرے تے ہمت نہیں رہندی، سالیا توں رشتہ کرن آ گیا۔ او خوشی دا موقع ہے۔ ہاں۔ خوشی دیاں گلاں کرو۔ یا اللہ ایہنوں گردے دی درد کڈھیں۔ یا اللہ ایہدے ڈھڈ چ پیڑ ہووے۔ پھڑک کے مرے سالا۔ آمین۔ آؤ اگے۔ جی جناب، ہاں، باندر سدھ کرن والیا۔ اینتھونی۔ وہ کون ہے اینتھونی؟ جناب، میں ہوں، اپنے رشتے کے لیے آیا ہوں۔ حیا نہیں آئی؟ مطلب تیرے گھر چ کوئی دھی بھین نہیں ہے؟ تینوں ایہہ نہیں پتا کہ تہاڈے گھر وی کوئی دا بندہ آ سکدا؟ ہالے میری رشتے دی عمر نہیں سی۔ آ تے مرن دی سی، کیوں ادھر آ گیا؟ دسو کیہڑا بندہ رشتے واسطے آیا؟ او جناب، ایہناں نال رشتے کر لوو، اگوں دھند پینی، ایہہ وی نہیں لبھنے۔ میں تہاڈی ساریاں دی دھند بند کر دینی۔ اچھا۔ اور جناب، مزہ لوو، ایہہ وی بندہ رشتے واسطے آیا ہے۔ ہاں، رشتے کے لیے آیا ہوں میں۔ رشتے، کم کنجراں والے تے بال ضلع شاہ والے رکھے نیں۔ کنجراں والا کیہڑا کم؟ دیکھیں، کیا بات ہے، کیا بات ہے۔ دیکھیں، کوئی ناری دکھائے ہمیں بھی۔ سفر ہے سہانا، یہاں کل کیا ہو کس نے جانا۔ جی فرماؤ۔ میں رشتہ کرن واسطے آئی ہاں اپنا۔ تینوں ایہناں نے وی منہ نہیں لاؤنا۔ سالیے، تینوں تے کوئی بندہ ویکھ کے چھیڑدا نہیں، جے من گئی تے کی کراں گے؟ ایہنوں ویکھ کے تے بندے کہندے، "بھینا پردہ کریں ذرا، اسیں لنگھنا اے۔" کوئی حیا دا گھاٹا ہے تہانوں؟ جیہنے ویکھیا منہ چک کے ادھر آ جاندے نیں۔ دیکھیے۔ آپ تو سیانے بیانے ہیں۔ ہاں۔ ہیں؟ 15 رشتے آپ کے پہلے ہو چکے ہیں۔ دیکھیں، رشتہ چاہیے مجھے، دولت کی میرے پاس کمی نہیں ہے۔ دولت ہے؟ بہت دولت ہے، کروڑ پتی ہیں ہم۔ کروڑ پتی ہے؟ ہاں۔ تے اک برش لے کے نا، تھوڑا جیہا خضاب لا کے تے مارو قلماں دے اتے۔ تھوڑے ہی پیسے لگدے نیں، اینے لگدے۔ اور ماشاءاللہ جنے چٹے ہو گئے نیں نا، ہاں۔ تہانوں جیہڑا خضاب تھوڑا سلائس تے لا کے کھانا وی پینا ای۔ راجو، دیکھو میری بات سنو۔ اور راجو نہیں، میرا ناں شیرو، راجو۔ میں کیا؟ شیرو، ہاں۔ میرا ویاہ کرا دے۔ آ، نہیں ہونا۔ ہاں۔ او ساڈا جوڑا بن لین دے۔ تہاڈا جوڑا بن گیا جناب۔ کس طرح؟ ہن صرف تہاڈے انگوٹھیاں تے دھاگے بنھنے تے لے کے جانا صرف۔ یہ ذلیل کر رہے ہیں ہمیں۔ میں کیا، اپنی فرزندی چ قبول کر لو انکل۔ اچھا، بھائی جان۔ کون سا رشتے لے آئے ہو؟ باہر بیٹھو، جدوں رشتے دی آواز دیاں گے، آ جانا۔ اچھا۔ آپ ان کو لے کے جائیں، آپ تو نیانے بیانے ہیں۔ ہاں، چلو۔ ویٹ کرنا پڑے گا انہیں۔ ویٹ کرو۔ اے پاروتی، ویٹ کرنا پڑے گا۔ گل وے جا، ویٹ۔ ایہنوں لے جاؤ، ایہدے لے جا کے پہلے کر کر لو۔ ٹھیک ہے۔ میں کیا، میرا اوہ چاچا جی نال ویاہ کرا دے۔ ادھر چل، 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 چل۔ چل، چل، چل۔ اپنی ایمانداری نال دس، تیرا منہ ایسا ہے کہ توں کہویں چل؟ تیرے کہن تے کدی کوئی گیا؟ تیری شکل اجازت دیندی ہے کہ توں کسے نوں کہویں چل؟ او سالیا، تیرے تے گھر والے نے کوئی ضروری گل کرنی ہووے، سب توں پہلے تینوں گھروں کڈھ دین۔ چل۔ لوکاں نوں کہہ رہیا چل، تینوں شکل نہیں ویکھدا؟ شیشہ نہیں تیرے گھر چ ہے؟ بندہ پانی چ منہ ویکھ لیندا، کدی لاگا لگا ویکھیا ای؟ اوہ سوہنا ہوندا تیرے نالوں۔ کدی کتھے والی پیالی ویکھی؟ ایڈی سوہنی لگدی تیرے اگے۔ اے چل۔ لگدا ای نہیں بندہ گلاں کرن ڈیا، لگدا بشیر زنانہ کرن ڈیا۔ آ چل، کی اے؟ ہاں، میں بشیر زنانہ، ایہہ سالا مرد تانگے والا۔ نہ رکشے والا بہن دیندا، نہ چنگچی والا ہتھ دین دیندا۔ لکھ لعنت تیری شکل دے اُتے۔ بلکہ تیرے تے لعنت پائی اے، لعنت واپس آ کے کہندی، "بھائی، اوتھے ہاؤس فل اے، مینوں کتھے بھیجن ڈئے؟" اچھا، ایہو جیہے زنانے نا پنڈاں دے وچ اچار دی پھاڑی تے نچی جاندے نیں۔ چلو، اچار دی پھاڑی تے نچنے، کوئی محنت تے کر لے نا۔ ایہہ ویہلا خسرا، ایہو جیہا تمبو دے پچھے بیٹھا ہوندا لکی رانی دے۔ اوہنوں پچھو نا، "توں کی ایں، نچن والا؟" "نہیں بھائی، میں نچن والا نہیں، میں صرف کلے ٹھوکنا۔" ایہو جیہے خسرے موت دے کھوہ چ نچ رہے ہوندے نیں۔ جے سکوٹر چل رہیا ہوندا نال، وڈی بائیک چل رہی، ہاں، تھلے نچ رہے ہوندے نیں۔ اوہناں نے وی ترس کھا کے رکھے ہوندے نیں، ویہلے ہیگے نیں، چلو کدھرے لگے ای رہن گے۔ ذرا موت دا کھوہ بھریا بھریا لگدا، تھلے لگے نیں، نال سکوٹر چل رہیا، ہاں، نہ گانے دی سمجھ آندی، نہ ڈانس دی سمجھ آندی۔ جھانجھر دی پاواں، ہاں، کچھ پتہ نہیں لگدا۔ اتوں پینڈو آ کے کھلی بھان مار کے، "نچاں تہاڈی بھین نوں زنانے۔ ہا کالیا، نچ کتیا، ہا۔" ایہہ تھلے نچدے نیں، نالے بچدے نیں بھان کولوں۔ اچھا، نچدے نچدے نال منع وی کردے نیں کہ کوائن نہیں ماری تے اکھ چ وج جاندا ہوندا۔ آواز تے اُتے جاندی نہیں، اشاریاں نال منع کردے نیں۔ ایہو جیہے زنانے موت دے کھوہ تے نچدے ای بڑا عجیب نیں۔ ادھروں پیسے ہوندے نیں، ادھروں نہیں۔ جدھر پیسے ہوندے نیں، ادھر کیویں نچدے نیں؟ ادھروں پیسے نہیں ہوندے۔ اگلا اُتے گرم چاہ پن تھلے ہویا۔ لیکن ایہہ ایڈا ٹیکنیکل خسرا، ایہناں دے چاہ پے جائے نا، ایہہ پتہ نہیں لگن دیندے سڑے نیں کہ نچ رہے نیں۔ بیلنس ای ایسے کردے، وی تیرا خانہ خراب اے تیرا۔ او تمہارا نام شیرو نہیں، بلو ہونا چاہیے۔ او بڑا ڈانس کرتے ہو بھائی۔ اب ڈانس نہیں کرتا، اس کا بتایا میں نے۔ اچھا، گل سنو میری۔ یہ فراڈیے لوگ ہیں، یہ آپ کی دولت کے پیچھے ہیں۔ آپ خوامخواہ اپنی دولت خراب کر بیٹھو گے۔ اوئے، ایویں خراب کر بیٹھو گے۔ میں صحیح بول رہا ہوں۔ اور جو پنڈوں میں لے آئی ہے نا ساتھ میں استانی، ہاں۔ جو ہماری بیٹیوں کو ٹریننگ دے رہی ہے۔ اچھا۔ اور اس نے ہمیں کہا ہے کہ بڑی اونچی جگہ پہ ہماری کڑیوں کے رشتے ہو جائیں گے۔ رشتے اونچی جگہ پہ نہیں ہوں گے۔ آپ کی لڑکیاں دیہات کی رہنے والی ہیں، پنڈ کی رہنے والی ہیں، ان کا ایکسنٹ ٹھیک نہیں ہے۔ اگر آپ نے شروع سے ان کو تعلیم دلوائی ہوتی نا، تو آج وہ کچھ بن گئی ہوتی۔ او میری گل اب آپ سٹیٹس کے چکر میں اپنا روپیہ پیسہ برباد کر لو گے، یہ میں آپ کو لکھ کے دے سکتا ہوں۔ او شیرو، میری گل سنو۔ ہاں۔ او تم ہماری کڑیوں کو ذرا ٹریننگ دو کہ ان کی گفتگو۔ ٹریننگ نہیں دتی جا سکدی، اوہ ٹائم لنگھ گیا۔ او کوشش تو کرو۔ کیا کوشش کروں میں؟ اپنی بیٹیوں کو بھی سمجھاؤ، پینڈو ہیں وہ، انہاں نوں تے اجے تک چیزاں دا استعمال نہیں کرنا آیا۔ او ماڈرن ہو گئی ہیں۔ او تبسم۔ او کی گل اے؟ کی رولا پایا توں، ہیں؟ کی مسئلہ تینوں؟ ایہہ کڑی اے جی۔ اپنی ایمانداری نال دسو، ایہدی آواز ایہدے کپڑیاں نال میچ کر رہی؟ کپڑے کیہڑے تے آواز کیہڑی؟ اللہ دا شکر، اللہ نے دتے ہوئے نیں تے اسیں پائے ہوئے نیں۔ ہاں، تے جس دن اللہ نے نہ دتے، اس دن لگے گا پتہ۔ اس دن بیٹھی ویکھے گی۔ اللہ ایہو جیہا وقت نہ لیاوے کہ اللہ مڑ مینوں نہ دیوے تے میں نہ پاواں۔ اللہ تے دے ہی جاندا، تسیں اپنی حرکتاں دے نال حرکت کرنی اے۔ میں کہیا، ابا جی، شہروں مینوں 24 گھنٹے تہاڈے کول کھلوتا ہویا ذرا نہیں بندا۔ تے تہاڈا پیو اے، تہاڈی وڈی بھین اے، میں کھلوتا چنگا نہیں لگدا؟ میرا تہاڈے پیو نال چکر چلن ڈیا؟ میں تہانوں سمجھان ڈیا، الٹا اگوں پیو نوں کہن ڈئی اے۔ شہرو، توں بدتمیزی پیا کرنا میرے۔ کون نا پیو، توں کون نا جو کون نا؟ او شیرو۔ نہ کوئی موت، خانہ خراب، میرا پیسے دے سر تے آ کے کیہڑیاں چیزاں انجوائے کرن ڈئے نیں؟ بیڈ اونج ہی پیا ہوندا، تھلے زمین تے لمیاں پئیاں ہوندیاں۔ اتوں غریب عورتاں نیں، ایہہ نہیں پتہ کہ کمبل اتے لئی دا۔ غریب جدوں سوئے گا، کمبل پرے پیا ہوندا، ہتھ ایتھے دتے ہون گے۔ اتوں پینڈو دی پینڈو، ککھ پتہ نہیں لگدا، ادھا ادھا گھنٹہ فریج نال کھیڈدی رہندی اے۔ ابا، ایہہ دروازہ کھلدا اے تے بتی بلدی آہی، بند ہوندا اے تے بند ہوندی آ۔ کموڈ چ جھاتیاں مار کے کہندی، "ابا، پانی گھمدا اے، پانی گھمدا اے۔" اوہ کموڈ دے کول فنیل پئی اے تے تن دانے کھا گئی اے۔ اتوں مینوں کہہ رہی اے، "ایہہ بابا کتھے ہوندا جیہدا تبرک پیا ای؟" او میں سمجھیا سی مکھانے نیں، میں دو تن چک کے کھا لئے سن۔ آ چل، ہن اندر تیرے بو نہیں پئے گی۔ اچھا کیتا کھا لئے، تیرے اندر ٹڈیاں نہیں جان گیاں ہن۔ کل جیہڑا واش روم دے وچ اوہ چٹا جیہا لگا، اوہدے توں میں کل ڈگن لگی سی۔ اتے اوہدے تے بیٹھی دا ہوندا، اک اتے کھلو جائے کہ دوجیاں بھیناں ہتھ پھڑ لین گیاں۔ باتھ روم جاندیاں آئٹماں کردیاں نیں۔ اصل جنہاں دا قصور ہی کوئی نہیں، وچاریاں دا، ساری زندگی پیلیاں چ کڈھی اے۔ ہاں۔ کوئی اوہ گنیاں پچھے بیٹھی اے، کوئی اوہ وڈے لوسن پچھے بیٹھی اے۔ اوتھے بہہ کے رولا پاندی، "نی بشیرا نی او، کوئی بندہ تے نہیں آندا پیا؟" اگوں وی وڈا گنا پھڑ کے کہ "نہیں بھینا، کوئی نہیں آندا پیا۔" توں میرے نال بڑی بدتمیز کرنا پیا تے میرے نال بہتی کوشش اوہ نہیں کرنی، اوہ جیہڑا اک دوسرے نال ہاں، ہاں، انٹریکشن۔ اوہ جو نہیں کریندا، نہیں کریندا۔ جے میں بلا لیا نا اپنی بہن نوں، میں تینوں لمیا پا کے مرضی اپنی کرنی، فیر نہ مینوں کہیں۔ جو مرضی کریں، میں حاضر ہاں۔ ٹھیک۔ ایہہ خربوزہ چھری نوں تڑی لا رہیا۔ او چل جا کم کر، میں اپنیاں بھیناں نوں بلان لگی آں۔ بلا بھیناں۔ میں کہیا بھینے توں وی لنگھ آ۔ میں کہیا کیا ہویا بھینے، کیوں رولا پایا؟ میں کہیا جیہڑا شیرو نہیں، ایہنے بڑا کوشش کر رہیا میرے نال۔ ابا نے سر تے چڑھایا، ابا ویکھ لے ہن۔ ہاں، سر تے چڑھایا، توں پوڑی کھچ دے تھلے ہو۔ کپڑے کیہڑے پائے تے بولیاں کیہڑیاں نیں، خانہ خراب دی پتر۔ کیا ہویا ساڈے کپڑیاں نوں، کیا ہویا؟ کچھ نہیں ہویا تہاڈے کپڑیاں نوں، تہاڈی زبان نوں ہویا جو ہویا۔ اور ہماری کڑیوں کی سانگاں مت لو۔ سانگاں مت لا، کڑیاں نوں سمجھا۔ پکھا بند اے، نال تھلے گھمی جان ڈئی۔ کہندی گرمیاں چ ایہہ چلدا، ہن سردیاں چ ایہنوں ہوا دئیے اسیں۔ اللہ اوہدے بچے جین، اللہ اوہدا بھلا کرے جیہڑی سانوں ایتھے شہر لے آئی اے۔ اوہنے تہاڈا خانہ خراب کرنا، جدوں پیسے مکنے اوہنے لتاں مار کے کڈھنا ای تہانوں ایتھوں۔ ایویں لتاں مار کے کڈھنا، جو سانوں ایہو جیہے کپڑے پوا سکدی اے تے سانوں بولنا وی سکھا سکدی اے۔ ہاں۔ اک تے میں اوہنوں کہیا کہ واش روم چ، باتھ روم چ لوٹا رکھ دے۔ ہاں۔ اوہ وی نہیں رکھیا، اتوں گلاں بہتیاں کردا پیا۔ لوٹا اوہدے چ مسلم شاور لگا ای، خانہ خراب۔ اوہدے چ بہہ کے نال اوہدی ہیلو ہیلو کری جان ڈئی۔ ساڈے پنڈ لوٹا لبھن ڈئی اوتھے۔ ایہہ شہر چ ایتھے لوٹے نہیں ہوندے۔ اچھا۔ ہاں، ایتھے مسلم شاور لگا ہوندا۔ اچھا۔ تے جیہڑے بہتے امیر ہوندے نیں، اوہناں نے صرف ٹشو رکھے ہوندے نیں۔ اوہ صرف کاغذی کارروائی کردے نیں۔ میری گل سن۔ ہاں۔ جے میں اپنی تیجی بہن نوں بلا لیا نا۔ بلا تیری بہن نوں۔ تیجی نوں۔ تیجی نوں میں بلانی آں، میں کہیا تیجی توں وی لنگھ آ۔ وے شیرو دس کے گل اے؟ مینوں لگدا میں بہت دور کھلوتا ہویا۔ وے کے گل؟ اتوں لمی ایڈی اے، ریموٹ رکھیا ہی نہیں ایہنے، پیراں نال ٹی وی چلاؤندی رہندی اے بیٹھی۔ ساڈی بولی ہن انج دی اے، کی کریے اسی؟ جو مرضی کرو، مینوں کی لینا دینا۔ ہاں، تے توں کپڑے پوا چھڑے نیں ایڈے ٹائٹ، اسی تے کدی نہیں سی پائے۔ انج دے ہی ہوندے نیں، پہلے دھوتی بنھی ہوندی، ہن اگوں سی دتی اے، فرق کی اے؟ توں ہی نا، توں سانوں بدل دتا، نہیں تے اسی اونج دیاں واں۔ ہاں، ہاں۔ اسی پنڈ تے دھوتیاں پا کے کھلیاں ہواواں چ پھردیاں ہوندیاں۔ ہاں۔ ڈھولاں دے اگے نچدیاں ساں۔ ڈھولاں اگے بڑے مزے آندے ہوندے۔ جدوں ویاہ آوے فیر نچن دے دل کر پوندا نا۔ او، لو، پنڈ دی گل۔ اچھا، مائنس پینڈو نیں۔ اک تے ہوندا نا بندہ پینڈو اے، پینڈو توں وی اگلی فارم اے کدھرے۔ شکر اے، شکر اے، اللہ دا بڑا۔ ایتھے پنڈ چ ہوندیاں سی، ٹیوب ویل چ سر لا کے رکھدیاں، میں پانی نہیں لنگھن دینا۔ پیزا لیا کے دتا، ایہہ نہیں پتا کہ پیزا کی ہوندا۔ کہندی، "اسی نہیں کھانی بسی روٹی۔" میں کل ایہنے مینوں پیزا لیا کے دتا، وچوں پتا نہیں کی لما لما نکلی۔ اوہ وچوں چیز نکلی اے تے اوتھے چیکاں ماردی، "آیا میرا پیزا ادھڑ گیا ای، آئے۔" تے اوہ انج، تے انج ہویا سی نا۔ ہاں۔ اوئے، آج سے تمہارا پیزا بند، آج سے سینڈ گھڑچ کھانا اے۔ سینڈ گھڑچ؟ ہاں، اگوں پیو نے وی ایم اے کیتا ہویا۔ سینڈوچ تے سینڈ گھڑچ چ فرق ہوندا۔ سینڈوچ اوہ ہوندا جیہڑا تازہ ہووے۔ سینڈ گھڑچ اوہ ہوندا جیہڑا کوئی سٹ دیوے، فیر تیرا پیو چک کے کھاندا اے۔ میں کہیا شیرو، میری گل سن۔ سنا۔ توں تے ساڈے گھر وچ رہنا، ساڈا اپنا ای اسی تینوں سمجھیا ہویا، ٹھیک اے؟ میری گل، ٹھیک ہو گیا۔ جیہڑے ساڈے پنڈ دے اوہ نیں نا، جنہاں نال ہوندی اے اوہ کی شادی؟ منگنی۔ منگنی۔ اوہ اسی اوہناں نال نہیں کرنی۔ اسی ہن شہر وچ آ گئے، اسی امیر بندیاں نال شادی۔ پیسہ جدوں آ جائے نا، سب توں پہلے بندہ اپنی اوقات بھلدا۔ اچھا۔ اوقات نہیں بھلنی چاہیدی۔ جیہڑے رشتے دار نیں، اوہناں نال ای شادی کرو، کسے ہور نال کرو گے تے بیڑے غرق ہو جان گے۔ نہ، نہ، نہیں، شیرو، جاہل جیہے نا۔ اوہ جاہل جیہے نیں۔ ہاں، تسی تے خبراں پڑھدیاں تینوں ای۔ تہاڈے توں تے یار بھائی کھلدا۔ خبراں نہیں، میں تے اس بندے نال شادی کرنی اے جیہڑا سوہنا ہووے تے پیسے آلا ہووے۔ تے توں؟ مینوں جیویں دا مرضی دے دے، مینوں کوئی نہیں۔ اوہنوں کوئی لکھی چھڑی۔ ہاں۔ اوہنوں کیہڑی کاہلی پئی اے، کہندی بندہ ہونا چاہیدا۔ تے اپنی اپنی مرضی دا نا۔ ہاں، توں دس۔ میں تے اوہدے نال ویاہ کرنا جیہڑا سوہنا وی ہووے، امیر وی ہووے تے جوان وی ہووے۔ ایہہ تے اٹھ نو بندے نیں۔ اینیاں کوالٹیاں تے اک بندے چ ہوندیاں ای نہیں۔ جے سوہنا لینا تے امیر نہیں ہونا، جے امیر لینا تے سوہنا نہیں ہونا۔ ایہہ کمپرومائز ای کرنا پینا ای۔ نہیں شیرو، کوشش تے ہوندی اے بندے۔ چلو کر۔ میں کہیا شیرو، ایہہ کون اے؟ ایہہ محلے دی پاگل کڑی اے۔ آہو۔ ایہدا غصہ نہ کرنا، ٹھیک اے نا؟ پیار نال گل کرنا۔ ٹھیک ہو گیا۔ اچھا، پاگل۔ پاگل؟ ہاں، توں۔ اوئے پاگل، آپ پاگل اے اوہ۔ اچھا، میری گل سن، میں تہانوں اک گل سمجھان آئی آں تناں نوں۔ تسی تنے بڑیاں سمجھدار جے، پر میری گل نوں تسی یاد رکھنا اے۔ کی؟ پہلے توں میری گل سن۔ اچھا۔ میری گل سن، توں ویاہ کدی نہیں کرنا۔ کیوں؟ بندے جیہڑے ہوندے نیں نا، سرہانے دا سپ ہوندے نیں تے جدوں سو کے اٹھدے نیں، ڈنگ ماردے نیں تے فیر سو جاندے نیں۔ واہ، تیرے صدقے۔ واہ، ایہہ ٹیکنیکل اے۔ ایہہ ڈنگ نہیں ماردے، اپنا دیہاڑی ڈنگ کڈھدے نیں تے نکل جاندے نیں۔ ایہہ تسی اگے دسو، مینوں پتا اے۔ ایہدیاں گلاں چ نہ آئیں، ایویں۔ ہاں، میریاں گلاں چ نہ آئیں، ایہدے رکشے چ آ جائیں۔ میری گل سن۔ ہاں۔ توں وی ویاہ بالکل نہیں کرنا۔ کیوں؟ ویاہ کرے گی نا، 6 مہینے، 8 مہینے تینوں بندہ رکھے گا۔ اچھا۔ تھوڑی جیہی توں موٹی ہوویں گی، تینوں چھڈ کے فیر اگلی پچھے ہوئے گا۔ تیرا ویاہ ہویا اے؟ نہیں۔ ایکسپیرینس کیوں اے تینوں اینا؟ میں نا لوکاں کولوں گلاں بڑیاں سنیاں نیں، میں اس گلوں کہنی آں، تسی ویاہ بالکل نہ کریا جے۔ نہیں، کڑیاں موٹیاں ہو جاندیاں، عورتاں تے بندے چھڈ دیندے نیں، اپنا وی تے خیال کریا کرو نا۔ کیوں؟ شادی توں بعد سمارٹ رہی دا تاکہ بندے نوں سوہنی لگے۔ اچھا۔ تسی وی تے 3 مہینے بعد عارف لوہار ورگیاں ہو جاندیاں۔ میری بندہ کہندا روٹی لیا دے، آپ چغلی کرن لگ پیندیاں۔ میری گل سن، توں تاں بالکل ویاہ نہ کریں، نہ کریں، نہ کریں۔ نہیں، ویاہ توں منع کر، توں اپنے گیئر لائی جان ڈئی۔ ٹھیک ہو گیا بھینے، جیویں توں کہویں گی اوویں ای ہوئے۔ سچی، توں ویاہ نہیں کریں گی نا؟ میں نہیں کراں گی بھینے۔ اوکے ہو گیا، تسی تناں نے ویاہ بالکل نہیں کرنے اور کدی نہیں کرنے۔ ٹھیک ہو گیا۔ باؤ، ہاں۔ توں کڈا سوہنا لگ رہیا۔ فیر؟ ویاہ ای کر لے میرے نال۔ اے لے، اوہ ویکھ، سانوں منع کر کے آ ویاہ کھڑکاندی پھردی او۔ نی تے پاگل اے۔ تیرا بیڑا چٹ ہووے، سانوں پئی آہنی ویاہ نہ کر تے آپ کردی پئی۔ ایہہ بھا کی ہوندا؟ ایہہ کسے دا 1400 ہوندا، کسے دا 1800 ہوندا۔ نی تیرا بھا لگے 1400، نہیں مینوں وارا نہیں کھاندا۔ ہاں، تے اوہ ایڈا وی اتوں کیہڑا پھسا لیا سو؟ تے ایڈا سوہنا منڈا وے، ساڈی جوڑی کڈی سوہنی پئی لگدی۔ ہلے پاگل اے، ہلے پاگل جے۔ لیکن اس کم دی سیانی او۔ سیانی پاگل اے۔ اوئے پاگل کہنا ہوندے مڑ، میں پاگل نہیں۔ کوئی گل نہیں، کچھ نہیں ہوندا۔ تہانوں پتہ نہیں، جے ساڈے چھوٹے چھوٹے بچے ہون گے نا، تہانوں ماسی ماسی کہن گے، بڑے سوہنے لگن گے۔ آہو، ضرور۔ او کڑیو، او تسی بدلہ لوو، میرا ویاہ کرا دیو۔ آہو۔ اوہو۔ چاچا۔ ایہہ چاچا کون اے؟ ایہہ اپنا چاچا، ایہناں دا پاگل پیو اے۔ ہیں؟ توں تے اچھا، شیرو، میری گل سن، اینوں باہر کڈھ، کوئی پاگل۔ میں باہر بوہر کوئی نہیں جانا، میں ایتھے ای رہنا، جو مرضی کر لو۔ جو مرضی کر لو۔ باہر نہیں کڈھ دیندا۔ او، میں شادی کراں گا تیرے نال۔ سچی؟ ہاں۔ کدوں؟ میں گھوڑی تے بہہ کے برات لے کے آنا تیرے گھر۔ گھوڑی تے بہہ کے آؤ گے نا؟ ہاں۔ سچی؟ رنگ والی گھوڑی تے۔ رنگ؟ ہاں۔ رنگ والی گھوڑی تے کیوں؟ جیہنوں رنگ نہیں لگا ہوندا، اوہدے تے آواں گا، ہاں۔ میں تیار ہوواں؟ توں تیار ہو جا کے۔ دلہن بناں؟ دلہن بن جا کے۔ اچھا، زیور زور پاواں؟ جو مرضی، بھاویں دھمال پا لے جا کے۔ یار، اینوں باہر کڈھو، کون اے؟ پاگل جی، اوہ نہ، نہ، میں ایہہ نہیں جا رہا، میں شادی کر کے واپس ایتھے ہی آ رہی ہاں۔ جو مرضی کر لو۔ میں برات لے کے آ رہیا۔ گھر جا کے ڈھولکی وجا۔ سچی؟ سچی۔ مینوں وجانی نہیں آندی۔ کسے ہور نوں کہہ فیر۔ اوئے کڑی، کون سی شیخا، سانوں بھکھ لگی اے۔ بھکھ لگی اے۔ بھکھ بڑی لگی۔ آ پراٹھے پکے پئے نیں گوبھی والے۔ پراٹھے میں آ سارے نہ کھا جانا اوئے۔ اب وہ استانی پتہ نہیں کب آئے گی اور پا ذرا، بھر کے لیا۔ چلو رہن دے، آپے بھر لینے۔ چل بھئی، چل، چل، چل۔ اندروں رسا پھدو، جلدی کرو۔ ہاں؟ ہاں؟ کتھے گئی؟ او کی بکواس کریندا پیا ایں؟ رسا پھڑن دی کوئی لوڑ نہیں۔ ہلی نہ۔ او پہاڑ تھلے سیمنٹ چکن والیا۔ ایڈا مار۔ ایہنے انج نہیں ملنا۔ ہاں۔ ایہنوں پہلاں ٹیکا لا لئیے۔ ٹیکا لا۔ اوئے کدھر؟ ایہہ مل ہی نہیں سکدا۔ کیوں؟ پھنڈر ای۔ پھنڈر آئی تے فیر ایہنوں ٹیکا نہیں لگنا، ایہنوں تالا لگنا اے۔ ایس پاسے، ایس پاسے۔ ایدھر آ۔ اوئے کدھر؟ ایتھے۔ ایدھر آ۔ ایتھے کھڑو۔ چپ کر کے کھڑا ہو جا ایتھے۔ سیاپا ای، سیاپا ای، سیاپا ای، سیاپا ای۔ اوئے ہم سیٹھ ایم ڈی۔ اوئے تم کون؟ ہم نے نہیں سیاتا تمہیں۔ میرا خیال اے ایہدا انتظار کر رہے، ایہنوں کوئی پھانسی دیوے۔ تینوں نظر نہیں آیا؟ Shut up! سیاپا ای، سیاپا ای، سیاپا ای۔ اور کون ہو تم؟ میں نے نہیں سیاتا۔ چودھری ارشاد تتا۔ ہیں؟ اور تم کون ہو؟ چودھری سرور ابلیا۔ اور تم کون ہو؟ چودھری لطیف کوسا کوسا۔ جیہڑا مرضی چک لے، ریٹ اکو ہی آئی۔ اور میں کہتا ہوں، get out! میں یار، تساں گل کرو، میں ایہنوں کھمبے نال بنھ کے آنا۔ نہیں، اوہ نہیں گل۔ توں پنڈ چوں شہر کیوں بچیاں لے کے آیا؟ پہلے مینوں ایہہ دس۔ ہاں۔ ساڈیاں منگیتراں، او توں بچیاں لے آیا کیوں اے مینوں ایہہ؟ او تینوں نہیں پتا کوئی ٹھنڈ تیز ہو جانی اے؟ اوئے ہماری بچیاں۔ ٹھنڈ تیز نہ جاؤ تاں دھند پین ڈئی اے۔ اینی دھند پیندی، بھاویں نال دے دی جیب کٹ لو، پتا ہی نہیں لگدا۔ کئی واری تے جیب والی جگہ ہی ہور ہوندی اے۔ اوئے، سمجھی جا گل میں۔ اور ہماری گل کان کھول کے سن لو۔ ہاں۔ ہماری رشتے داری پینڈوؤں سے کوئی نہیں ہے۔ او تیریاں تن دھیاں ساڈیاں تناں دیاں منگیتراں نیں۔ ہاں۔ توں ملتانوں گھن کے ایتھاں آ گیا تے توں کی سمجھیا سی تیرے پچھے نہیں آواں گے؟ ایہنوں میں نہیں چھڈنا۔ کیوں، کی ہویا؟ مستری سدو، مستری۔ ٹھیک ہے، نہیں۔ ایہدا میں باندر بنواؤنا، مستری سدو، جاؤ۔ اگے کیہڑا ہرن اے؟ اور میں کہہ دوں، get out۔ او ساڈیاں منگیتراں ساڈے حوالے کرو تاں اساں واپس ٹر جانے آں۔ اور منگیتراں کہتی ہیں؟ کیہڑیاں منگیتراں کہتی ہیں؟ اور تمہاری منگیتر ہے ہی کوئی نہیں۔ ایہنوں پچھو، ایہہ بچیاں ایتھے کیوں لے گئے؟ ایہنوں پچھو یار، ایہنوں پچھو کیوں لے گئے؟ او میری بچی ہے، میں جتھے مرضی لے کے جاؤں۔ اوہی پچھن ڈئے، ہور اسی اوہنوں جے I T دے بارے نہیں پچھن ڈئے۔ اوہی تاں گل کریندے پئے۔ جا، جا، توں ساڈیاں منگیتراں عزت نال ساڈے حوالے کر، اساں انہاں کوں لے کے اپنے گھراں چ جانے آں، ٹھیک ہے جی؟ توں ایتھے آ گیا، تیری بیوی آ گئی۔ آ گئی۔ ایہنوں پچھو یار، بچیاں کیوں لے آ گئے؟ او میری بچیاں، او کیا کر رہے ہو؟ اچھا، اور ایہدی ٹوپی لاہیں ذرا۔ ارے۔ نہ، نہ۔ اوئے، ٹوپی لاہن توں بعد مینوں سائیڈ تے ہو لین دے، تیرا نشانہ اوہو جیہا ہی اے۔ اوئے، میری گل کن کھول کے سن لو۔ جے اسی نہ سنیے، تیرے پلے کی رہ جائے؟ مینوں ایہہ دس۔ صرف ایہہ دس مینوں۔ اج بزرگ آدمی اے، سن لو، ادھر آ کے دس۔ بزرگ آدمی اے تے اسی کی کریے؟ ہاں، اوئے میری گل سنو کن کھول کے۔ ہاں۔ میں تم کو نہیں جانتا، تم ہم کو نہیں جانتے۔ نکلو باہر۔ مسیریں نیں ساڈیاں اوہ۔ ہیں؟ اوہ ساڈیاں، ایہنوں پچھو یار، ایہہ بچیاں کیوں لے گئے؟ او میری بچیاں، میں جتھے مرضی لے کے جاؤں۔ اور تم بھی سن لو، ہاں۔ وہ تم سے بیاہ کرنا ہی نہیں چاہتی۔ نہیں چاہتی؟ نہیں۔ وہ ہمارے سامنے آ کے آکھ دے، ہم یہاں سے نکل جائیں گے۔ واہ۔ واہ۔ ایہہ لو۔ کوئی ایسا مسئلہ نہیں، منہ تک میں نا، اوہ کہہ ہی نہیں سکدیاں، ایہو جیہے پیس انہاں نوں لبھنے نیں۔ ایہو جیہے پیس کسے نے نہ سنے نہ۔ اوئے۔ تسی فیر آ گئے ایتھے۔ اوئے، آ تاں تیرے والی آئی اے۔ اوئے، آ تیرے والی اے، ساڈا وی دس دئیں۔ ایہہ تیرے والی؟ نہیں، ایہہ خرچے والی اے۔ میرے والی اے، چپ کر لا۔ کوئی گل نہیں، اکٹھے ہی آں۔ ایہہ رکھو۔ او مینوں دو پھڑاتیاں، میں دیگ چکنی اے۔ دیکھو، چپ! میرے والی اے۔ جھوٹے لین آیا۔ میں تینوں کی ویکھ رہے؟ ہیں؟ کی ویکھ رہے؟ ایہہ میرا خیال اے کوئی چیز ٹنگ کے گیا ایتھے۔ جے اوہنے لاہ لئی تے تیرے پلے کچھ نہیں رہنا۔ اوئے ہلیں نہ، ایہہ ددھ تھلے لگ جانا ای۔ میں تینوں کہیا سی نا، میرا پچھا نہ کر، میں تیرے نال ویاہ نہیں کرنا۔ میں تینوں کہیا سی نا، میں تیرا پچھا وی کرنا ای تے تیرا ویاہ وی کرنا ای میں۔ تینوں میں کہیا نہیں سی؟ اپنے دل چوں نا میرا خیال کڈھ دے۔ میں شادی نہیں کرنی، کسے امیر آدمی نال شادی کرنی اے۔ تے اسی غریب آں؟ ہاں۔ آہ ویکھ، ہاں۔ تنے چودھری نیں۔ ہاں۔ تنے چودھری۔ میں وی چودھری، ایہہ وی چودھری، ایہہ وی چودھری اے، بس چیرے نوں زمیناں والی نہیں، کوڑے والی لگی۔ اچھا جی۔ او تے لکھن والے دا قصور اے۔ آہ ویکھو جی، پڑھے لکھے بندے سدھا کر، چ الف چا، چ چی، کوڑا۔ بٹ گل کر۔ اچھا، سچی مچی چوڑا کہہ رہی، چودھری اے؟ آ نہیں، کوڑا۔ چودھری اے، لوکاں دے عام جھاڑو ہوندے، ایہدا مٹھ والا اے پچھ۔ واہ۔ آہ مٹھ والا جھاڑو، ویاہ جو نہیں ہویا۔ اچھا۔ ایس لئی اپنا ڈکا آپے ہی کھٹدا ای۔ اچھا، تے تسی امیر جے؟ امیر؟ کوئی اک امیر؟ اچھا۔ ایڈا نفیس ای، لوکی تے ہتھ نال کوڑا چکدے، ایہنے پھٹیاں رکھیاں نیں۔ ایڈا ہاں، تے پھٹیاں نال کوڑا چک کے ریڑھی چ پا کے پھٹیاں انج بغل چ لیندا جیویں لیپ ٹاپ لے کے جا رہیا۔ ایتھوں چلا جا۔ اچھا، مینوں دس، تیرے کول گڈی، کوٹھی، کوئی ہے وے چیز؟ او کی چودھری؟ کوئی اک شے، رسی، بالٹی۔ ایہہ بھائی جی، ایہہ تہاڈے والی کہ میرے والی؟ ایہہ اپنی گل کرو۔ اوہنوں کلیئر نہ کراں بھئی چودھری اسی دوویں ہی آں۔ اوئے، اکٹھیاں والی اے، کیوں گھبراندے او؟ پنڈ جا کے چودھری بن، میں نہیں تیرے نال ویاہ کرنا۔ چودھری نوں شادی کرنی۔ ایہہ تینوں شادی کرنی، اوہ تے چلے گئی، ایہہ بھار تسی چکنا اے۔ ذلیل کروا دتا ای۔ اے آ جا، ونج۔ تیرا منہ ای ایہو جیہا، ساکوں وی انکار کروائیں گا۔ ہاں وے، دس توں۔ آہ پینسل جیہی آ گئی تیرے والی۔ انھا اے، انھا اے۔ تیرے والی چیچی۔ او میرے والی اچڑی۔ کی آہندا پیا اے؟ سلام علیکم کیتی آئی۔ وعلیکم سلام۔ او ملتان اساکوں چھڈ کے اتھاں آ گئی اے، بھلیے کی؟ او ایہدے کول تاں زمین ای زمین اے، اتوں بلڈنگ تے ہے ای کوئی نہیں۔ پراں دفع ہو۔ غریب چودھری۔ بلڈنگ، توں بلڈنگ تھلے ریڑھی لانی اے؟ چول جیہا نہ ہون تاں، ایہہ میرے نال آئے نیں، میرے بھرا نے سیر آئے۔ اپنا چودھری۔ ہاں۔ توں نہا کے آیا، نہا کے آیا؟ آہو۔ مینوں کیوں لگ رہیا توں ہالی وی کم تے بیٹھا ایں؟ او لمے سفر چ آیا۔ گل کر۔ توں میرا ایتھے وی پچھا نہیں چھڈیا، میں تینوں کدی اوتھے منہ نہیں سی لایا، ایتھے لاواں گی۔ حوصلہ رکھ، مینوں پتہ تیکوں بھکھ لگی اے۔ کالا پے جانا، ایہہ ٹھنڈا ہو جانا۔ ملتان ٹرن لگا تیکوں آکھیا سی، سفر لما اے، دو برکیاں ایتھے ای لا لے۔ اودوں آہندا بھئی میرے چ بڑی برداشت اے۔ میں تیرے نال کوئی ویاہ شیاہ نہیں کرنا، جا۔ آ تیرے نال پیار کرنے، تیرے پچھے زمیناں ویچ کے میں اتھاں پہنچیا تے توں پیار توں انکار کریندی پئی ایں۔ ایویں کتے وانگوں نہ بھونک تے جا ایتھوں۔ لے، کتے انج بھونکدے نیں؟ بھونک کے وکھائیں یار۔ آ ویکھ بیٹھا کیویں، ویکھ۔ ہاں۔ ایہہ چودھری۔ ایہہ چودھری جان۔ اوہی پچھدی پئی آں، ایہہ چودھری اے۔ او کوئی گل نہیں، بھرا بیٹھے ہن۔ او بھا، انج نہ بہہ، انج سم نکل جاندی ہوندی اے۔ ایہہ بھائی جی، انج سم نکل جاندی اے؟ ایہہ میرا خیال اے کھل کھلی ہونی، تھلے گتا رکھو۔ ہاں، چودھری اے نا؟ ایہہ وی چودھری بڑا نصیباں والا، اینوں کئی واری کوڑے وچوں صحیح خربوزہ لبھیا اے۔ اور کتیا آیا۔ ہاں۔ تے کوڑا وچ نہیں وڑیا، باہر ای ادب نال بیٹھا رہیا۔ اچھا۔ ہاں، تے تیرے نال پیار کرنے آں۔ جا وے۔ ویاہ دی حامی بھر، امیر ہو کے ساکوں بھل گئی ایں۔ ہاں، تیکوں بھل گئی آں۔ اوئے، اپنی قسم چک کے اپنے مذہب دی، توں واقعی ناتا ایں؟ صحیح چودھری، صحیح دسنا ای۔ ایدھر آ جا، ذلیل کرا دتا ای۔ اوہ وی انکار کر گئی اے تے۔ آ جا، آ جا، ایتھے آ جا۔ آ تے میرے آلی۔ کی حال اے؟ کون او تسی؟ میں چودھری، چودھری۔ چودھری۔ ہاں جی۔ کون او تسی؟ اے جی میں اوئے مزہ مینوں ایہہ آ رہیا، ایہدی تاں ساری بتی گئی۔ انہیر گھپ گیا۔ او بتی نہیں گئی۔ آ بل نہیں سی تاریا، میٹر لاہ کے لے گئے نیں۔ ایہہ حرکت ایہناں نے تیرے نال کی کیتی اے؟ ہاں جی۔ ایہناں نے کی حرکت کیتی تیرے نال؟ ایہہ چودھری ویکھن لگے سن۔ او جو حالات نیں، مینوں تاں لگدا چودھری توں آپ وی نہیں ویکھیا۔ ذرا 2 منٹ چپ کر جاؤ۔ تسی ہے کون او؟ میں ایئر بلو the pilot ہاں جی۔ آ تے سانوں چڑھاؤن آیا اے۔ تسی تے دھوتی پائی ہوئی اے۔ ہاں تے دو۔ چودھری۔ ہاں۔ میرا خیال اے میٹر لے گئے نیں، وائرنگ آلی اونج ای اے۔ اوہ اک لوڈ زیادہ پے گیا، اوہ وی سڑی اے۔ ہاں جی۔ ہاں جی، تسی میرے نال دو چودھری۔ ہاں۔ چیک کریں، جے کوئی سوئچ ہے تے میں چارجر لاؤنا اے۔ او گل کرو جی، بکواس کریندا پیا۔ لیکن سانوں گل کر لین۔ 2 منٹ ذرا صبر کر۔ کر لو، 5 منٹ کر لو۔ کوئی گل۔ ایہہ ذرا 2 منٹ سکڈ میزائل پراں رکھو۔ ہاں جی۔ ہاں، میں گل ایہہ کرنا چاہندا ساں، توں جو ملتانوں ایتھے آ گئی۔ جی بالکل۔ چودھری۔ ہاں جی۔ سوئچ نہیں لگنا، ڈڈو چارجر ای۔ اوہ تاں فیر اک ٹائم چ اک بندے دا ای لگ سکدا اے۔ میں کہیا تسی جیہڑی گل کرن آئے او میرے نال اوہ گل کر لو۔ میں کہیا ذرا پوزیشن چینج کر کے کھلوئیے۔ کوئی مسئلہ نہیں۔ منٹ، پرلے پاسے کوئی ہور ڈرامہ کر رہیا میرا خیال۔ کوئی گل نہیں، کوئی گل۔ ہاں جی، حکم۔ اچھا جی، میں گل ایہہ کرنا چاہنا۔ ہاں جی۔ میں کرنی دو ٹوک گل۔ ٹھیک ہو گیا، میں دو ٹوک تہاڈے کولوں گل سننی۔ توں میرے نال ویاہ کرنا اے؟ اچھا۔ کرنا اے کہ نہیں؟ میں نہیں کرنا۔ توں ویاہ نہیں کرنا؟ نہیں کرنا۔ میں جیہڑا تینوں کچھا لے کے دتا سی، واپس کر۔ او تسی مینوں نہیں، میری امی نوں کچھا لے کے دتا سی۔ آئے؟ ہاں لو میرے ربا، او تیری امی جڈی موٹی اے، او تے کچھا اک سائیڈ تے پاؤندی ہونی۔ اے بدتمیزی پیا کردا، میری گل سنو۔ اینوں نہ نہ کریں، اینوں نہ نہ کریں شادی توں۔ او کیوں؟ چودھری دشمن دار ای۔ کیا دشمنی ہوندی؟ ایہدا قتل ہویا ای۔ او کیویں؟ اچھا۔ چھوٹا بھرا ایہدا گٹر چ وڑیا سی، شریکاں پانی چھڈ دتا سی۔ شریکاں پانی چھڈدا، لیکن او شیر دے پتر نے وچوں ڈکا نہیں چھڈیا۔ پچھے ویکھ کی ڈرامہ۔ تسی میری گل سنو۔ او تسی میری گل سنو۔ میں کہنا سی کہ اسی تہاڈے دکھوں شہر وچ آئے اپنا پنڈ چھڈ کے، ٹھیک ہو گیا؟ ہاں۔ تے تسی ساڈے پچھے کیہ لین آئے ہو فیر؟ اسی تہاڈے پچھے ساہ لین آئے آں جی۔ اسی دناں بہناں نے تہاڈے نہ نہ کریں، نہ نہ کریں، پورے محلے دی صفائی ہو جائے گی، تیرے بوہے اگے کوڑا رہے گا۔ ایہہ میں تینوں دس دیاں، دشمنی نہ مول لئیں۔ ہاں۔ نہیں، نہیں، کوئی دشمنی نہیں، اسی تناں نے تہاڈا ویاہ نہیں کرنا، جاؤ کر لو کم۔ میرا کیویں نہیں کرنا توں ویاہ؟ اوئے۔ گلاں ودھ ودھ کرن ڈئی پئی اے، جے چپ تے ساکوں چپ ای رہن دے۔ او میں آپ قتل کیتا ای۔ کی کیتا؟ میں بندہ وڈھ چھڈیا سی۔ کیویں؟ او میں کماد وڈھن ڈیا سی، بندہ وچ بیٹھا سی۔ آہو۔ بڑا توں اوکھا قتل کیتا اے؟ اوہدیاں وی گنڈیریاں بنا کے چوپ گیا سی ایہہ۔ ہاں، ہیں؟ اسی مڑ کے آ توں تاں گنڈھاں وی نیچے چھڈیاں۔ میں اسی تہاڈے نال ویاہ وی کوئی نہیں کرنا تے تینوں اتھوں منٹ لاؤ تے نکل جاؤ۔ نکل جاؤ۔ بس۔ اسی ایتھے ای رہنا تے اسی منٹ وی نہیں لاؤنا۔ جاؤ، جاؤ، کم۔ تسی ویاہ نہ کیتا، اسی ایتھے ای رہنا، توں کہن ڈئی پئی اسی نکل جاں گے۔ اوئے کڑیاں نے ویاہ توں۔ آہ کڑی چنگی آ۔ او غصہ نہ کر، دھیاں بھیناں اپنے گھراں دی چنگیاں لگدیاں۔ چل اگے لگ۔ او کون ہو تسیں میلیاں چ آئٹماں کرن والے ہو؟ کیسا چلاک اے، سانوں آپ ای باندر جیہا بنا کے پچھ رہیا، کون ہو تسیں؟ سانوں کہندا عینکاں لا۔ آ ہن ہوش آئی اے وے۔ توبہ۔ لالا، لالا، اگے دلوں لتھا پیا اے۔ مطلب چڑھیا پیا اے۔ ایہہ کی بدتمیزی اے؟ چپ کر کے کھلوتا رہ، چیکنگ ہون ڈئی اے۔ ہاں، حالات؟ اوئے، توں کچھا نہیں پایا؟ اندھی دیا، تینوں ایہہ نہیں پتا۔ حالات ٹھیک نہیں، چیکنگ ہونی چاہیدی اے جی۔ اوئے، توں تھلوں لینٹر پایا اے؟ تسیں ٹیمپو ہی رکھو۔ میرا خیال اے ایہنے اج کھادا ای کچھ نہیں۔ دیکھو، گل سنو بھائی پینڈوؤ۔ ہاں۔ اپنا واپس ٹر جاؤ ایتھوں۔ گھر والیاں نے پولیس کال کر لئی اے۔ اس توں پہلے کہ تہانوں لے جان اوہ آ کے، تے بڑی ساڈے رشتے دار نیں، پولیس کیوں سانوں لے کے جائے گی؟ پولیس لے جائے سی۔ چھڈ دے۔ او نیوز دے دیو، کیکڑا پھڑیا گیا اے۔ چپ، چپ، ٹک کے بہو، ٹک کے، آرام نال، خاموشی نال، صاحب جی۔ او بھائی جی۔ ایہہ گل اے۔ ہیں؟ او بھائی جی۔ ایہہ کوئی اپنی جا توں۔ اک منٹ چوہدری صاحب، توں کی سیلفیاں بناؤن ڈیا ایں؟ میں تہانوں کہیا نا، میں اج کم تے نہیں جانا۔ اوئے اٹھ، کم تے۔ تینوں کم تے گھلنا میں۔ ہیں؟ ہاں۔ ویکھ انہاں دیاں، ہیں؟ شکلاں تے ویکھو، بدمعاشیاں۔ ایہہ تے مینوں سارے لگدے نیں شریف آدمی۔ ہیں؟ شریف لگدے نیں۔ ایہہ بدمعاش لگدا مینوں۔ ہیں؟ بدمعاش لگدا اے مینوں۔ پاگل تے نہیں کہ ساڈا گھر۔ او بھا جی، ساڈا گھر اے بندے۔ کیہڑا گھر اے؟ ایہنے لکھیا ای کوئی نہیں۔ میں دسنا۔ اوئے، ایہہ نیں بھائی، باہر ہوئے جیہڑے۔ باہر ہوئے نیں۔ صاحب جی، ایہہ نیں شکلاں، ایہہ نیں، ایہہ جنہاں دے نور اڈے نیں۔ ایدھر ویکھ۔ یار، ہن چپ کرا لو۔ کی ہو گیا یار؟ جتھے وی توں گیا، رولا ای پیا اے۔ شروع توں ایہی چلن ڈیا، کدوں دا ای انج ای چل رہیا۔ کتھے نیں بندے، کتھے نیں انتظامیہ دے اپنے؟ اوہ وی اوتھے ای۔ ہن کوئی بولیا تے میں وچ ایہنوں چھڈ دینا ای۔ تھلے بہہ۔ بس، بس۔ او توں بڑا نواب بنیا۔ تھلے بہہ، تھلے بہہ، تھلے بہہ، تھلے بہہ، تھلے بہہ۔ ٹک کے بہہ۔ تھلے بہہ۔ اتے آ جا، تھلے اصلی بیٹھے نیں۔ سچی مچی لے جان گے۔ ایدھر آ، ایدھر، تینوں میں منگ پتا کھڈانا۔ ایدھر آ۔ ہاں بھائی۔ ویہنا کیویں؟ صاحب نوں کیویں ویہنا؟ اکھاں نیویاں۔ تسیں وکیلاں کول ای ٹھیک رہندے ہو۔ کون اے چھمک چھلو دا پتر؟ مینوں کیوں نہیں مارنا پیا؟ پاگل تے نہیں؟ لکھیا ای کوئی نہیں۔ بیٹا، اگلے جمعے لکھنا ای کچھ نہیں۔ اوئے، آ کسے ویلے بغیر لکھیاں وی اگے آ جاندیاں۔ بس بس، ساڈے سامنے گونگے بن کے رہنا، سمجھدے ہو نا؟ تہاڈے میں کس چکر چ آئے اسی تہانوں لین واسطے؟ ہیں؟ لگو کہ اسی اپنا اصلحہ پھد لئیے، فیر جو آکھو اسی کرن نوں تیار آں۔ او تہاڈے ساریاں کولوں گھنے سوہنی دے منڈے ہو۔ نہیں، مہیوال دے بھائیوال۔ توں بڑا چپ اے۔ تسیں مارو گے تے بولاں گا نا جی۔ اوئے، تینوں ماراں گے تینوں، ایڈا دعوتی مار کھان والا توں۔ اک منٹ، وچ کوئی نہ آوے۔ وچ کوئی نہ آوے، کی مطلب تیرا؟ مار ہن۔ پہلاں مارے۔ ہن مار۔ پہلاں مارے۔ جیہڑا کسے نوں ماردا، اللہ اوہنوں ماردا۔ اوئے، ایہہ ڈانگ نیویں کر، ڈانگ نیویں۔ لسی پیاواں بھا جی؟ تساں لسی پیاؤ، میں تے دم کرن لگا۔ تینوں وجنے نیں پنج۔ ٹھہر جا سانجھے۔ ماشاءاللہ۔ چلو اے۔ ایہہ لگدا کسے نے جیل توڑی اے۔ چل، چل اگے لگ، ڈرامے دے قلی۔ چل، چل اگے لگ۔ اوئے ویکھنا کی اوئے؟ ہیں؟ کی ویہنا؟ بڑا خوش ہو رہیا مینوں مار کے۔ بڑا خوش ہو رہیا، تیرا دھڑ۔ کڈا خوش ہو رہیا کہ مار رہیا میں۔ اپنے لو بڑا جگہ پھڑیا ای۔ اوئے کاکا، چل اٹھ۔ چلو گڈی چ بہو۔ آؤ چلیے۔ تسی پیدل جاؤ، میں تاں ایسے گڈی چ ای جاواں۔ اوئے چل، اٹھ، اگلے۔ چل، چل، چل گڈی چ بہہ، چل۔ گڈی تہاڈی چ؟ چل گڈی چ بہہ۔ اک شرط تے بہاں گا۔ کی شرط اے؟ میں فرنٹ تے بہاں گا۔ بہت اچھے۔ سالیا، گڈی تھانے چلی کہ گڈی سیون چلی؟ ایہناں نوں مارو پنج۔ فرنٹ تے بہہ کے تے مینوں شیشے ول بہانا، مینوں الٹیاں آؤندیاں نیں۔ تینوں میں کہیا سی نا، ملکاں دے منڈیاں نال نہ پھر۔ تے آپ میرے نال پھردے نیں۔ چلو فیر نکلن والی گل کریے۔ ایہہ کیویں چک کے لے گیا؟ ہیں؟ ایہہ کیویں چک کے لے گیا؟ ایہہ ڈنگیبو تے بہا کے لے گئے۔ باہر نکل۔ مار لا۔ ایہہ میں اک ہور مار، اک ہور مار لا۔ ایہہ وردی لاہ، میں تیری بھین کڈھاں گا دوبارہ۔ ہائے۔ کیا ہوا؟ پین ہو رہی کوئی؟ لگتا ہے اسے لڑکیوں سے بات کرنا نہیں آتا۔ کیا ہے؟ تمہیں کیا ہے؟ فرمائیے۔ اتنے بے صبرے کیوں ہو رہے ہو؟ بے صبرا مطلب؟ ادھر ادھر بھاگی جا رہے ہو۔ کیا تمہارے سامنے وہ پراپس کا گھڑا باہر رکھ کے آیا ہوں۔ تو، by the way, who are you? آپ بتاؤ، آپ آئی ہو، آپ اپنا انٹرو دو۔ میں تمہیں کیوں اپنا انٹرو دوں؟ اس لیے کہ آپ ہمارے گھر آئی ہو۔ تمہارا گھر؟ Nice joke. تمہارا گھر کہاں سے آ گیا؟ یہاں سے۔ جاؤ اندر جاؤ، کسی ایسے شخص کو بلاؤ جس سے میں بات کر سکوں اور اسے بات کرنا آتا ہو۔ تے میں گونگا؟ میرے ساتھ کر لو بات۔ تمہارے ساتھ میں بات کیوں کروں؟ I don't wanna talk to you. جو بات کرنی، میرے ساتھ بات کرو گے تو میں اندر جا کے بتاؤں گا۔ اس گھر کا مین فرد میں ہوں۔ مین فرد؟ ہاں۔ مذاق کر رہے ہو؟ فنی۔ تم جانتے نہیں میں کون ہوں۔ بتاؤ گے تو پتا چلے گا نا۔ میں وہی لڑکی ہوں جو ان لڑکیوں کو یہاں لے کر آئی ہے۔ او you پھپھے کٹن۔ توں اے جیہڑی اک لوکاں دے گھریں آ کے فساد پوانی اے۔ کیسا فساد؟ میں نے کیا فساد ڈلوایا؟ پینڈو لڑکیوں کو یہاں شہر لے کے آ گئی ہو، ان کو خراب نہیں کر رہی تو اور کیا کر رہی ہو؟ پینڈو لڑکیوں کو شہر لے کر آئی ہوں، اس لیے لے کر آئی ہوں کہ ان کا فیوچر بن جائے۔ وہ کچھ کون سا فیوچر بناؤ گی؟ کچھ بن جائیں۔ کچھ بن جائے، کیا بناؤ گی ان کو؟ کچھ بھی بن سکتی ہیں، جو ان میں ٹیلنٹ ہوگا۔ عورتیں زیادہ سے زیادہ ماں ہی بن سکتی ہیں، اور کیا بن سکتی ہیں؟ اور اچھی ماں بن جائے، اس سے اچھی بات ہی کوئی نہیں ہوتی۔ دیکھو، تم جیسے دقیانوسی مردوں کی وجہ سے نا کتنی ٹیلنٹڈ عورتیں صرف گھر میں بیٹھی ہیں۔ تو کیا کروں ان کو میں؟ اپنی سوچ بدلو۔ تے چوک چ رکھ دئیے اوہناں نوں؟ میں چاہتی ہوں کہ وہ ترقی کریں، آگے بڑھیں، مرد کے شانہ بشانہ چلیں۔ ایویں کسے مرد دا نشانہ بشانہ بن جاؤ گے۔ شانہ بشانہ، جیہڑے مرد کم کردے پئے کرن دیو۔ عورت دی جنی لمٹ اے، اس لمٹ چ رہو۔ زیادہ کراس کرو گے، کم خراب ہوندا اے۔ آج کی عورت وہ ہر کام کر سکتی ہے جو ایک مرد کر سکتا ہے۔ مرد والا تسی اک کم وی نہیں کر سکدیاں۔ ریئلی؟ ڈیلی۔ یہ تمہاری سوچ ہے، میری سوچ کچھ اور ہے۔ اور ویسے بھی اتنا گھور کے کیا دیکھ رہے ہو؟ کبھی خوبصورت لڑکی نہیں دیکھی کیا؟ اوہو، خوبصورت؟ ہاں۔ ہاں، نہیں، خوبصورت تو ہو۔ ماشاءاللہ بھی بولو۔ نہیں بولوں گا۔ کیوں؟ میں نے بغیر میک اپ کے دیکھا ہوا ہے۔ میں انشاءاللہ بولوں گا کہ انشاءاللہ دیکھوں گا، اللہ وارث ہے۔ بغیر میک اپ کے دیکھا ہے نا؟ ہاں۔ تب بھی اتنی موٹی آنکھ ہے۔ موٹی؟ ایسی ہائٹ ہے۔ تو میک اپ کے ساتھ ہائٹ تو نہیں ہوتی، یہ ٹکڑی بدل جاتی ہے۔ اتنی بھی نہیں بدلتی، اوکے؟ بہت بدلتی ہے۔ اچھا۔ تہاڈی تے جان نہیں نکلدی ایہناں چکراں چ۔ کیسے؟ فرشتہ رات نوں جان کڈھن آندا اے تے سویر والی ہے ہی نہیں۔ سمجھ گئی۔ تم ہو نا، تم وہ رکاوٹ ہو جو ان لڑکیوں کو آگے نہیں بڑھنے دے رہی۔ لیکن دیکھنا، میں تمہاری آنکھوں کے سامنے انہیں کہاں سے کہاں پہنچاتی ہوں۔ چلو، میں بھی دیکھتا ہوں اور تم بھی کر کے دیکھ لو۔ ہاں، ٹھیک ہے۔ دیکھتے ہیں کہاں لے کے جاتی ہو۔ دودھ کا دودھ، پانی کا پانی ہو جائے۔ دودھ کا دودھ ہی رہے گا، پانی نہیں ہوگا۔ تبسم اے۔ کیا مسئلہ اے؟ آئی، آئی، آئی۔ استانی، السلام علیکم استانی۔ وعلیکم السلام۔ استانی، کی حال اے؟ ایہہ بڑی بری گل اے۔ او آ گئی۔ کیا ہوا؟ عمران شوکی دی بھین آ گئی۔ استانی جی، السلام علیکم، کی حال اے؟ What's wrong? تم سے بات کی ہے اس نے؟ ہاں، بولو۔ آپ کرو، آپ۔ استانی، میری گل سن، ایہہ بڑی بری گل اے۔ میری بات سنو، دیکھو میری جان، وہ تمہارا بات کر رہی ہے۔ ہاں۔ ایسا نہ لگے کہ گلی میں لیلا بندھا ہوا ہے۔ ٹھیک ہو؟ لیلا۔ ہاں۔ استانی نہیں، گریجویٹ پوری، لیلا۔ لیلا جو لینا لیلا۔ جیلس ہے، اسے چھوڑو، یہ مرتا ہے، یہ چاہتا ہے کہ یہ بچی کسی طرح اس کے ساتھ سیٹ ہو جائے۔ بچی؟ ہاں۔ کیا مسئلہ ہے؟ تمہارے لیے پیمپر منگوائے میں نے۔ اچھا۔ استانی، مینوں تیری ذرا گل چنگی نہیں لگی۔ سانوں پنڈوں شہر لیا کے آپ توں کتھے غائب ہو گئی سی، مینوں ایہہ۔ نہیں، نہیں، میں چاہ رہی تھی کہ تم ذرا نا اس ماحول میں ایڈجسٹ ہو جاؤ۔ اچھا۔ میں تمہارے لیے یہاں پر آئی ہوں۔ اچھا، میرے واسطے آئے ہو؟ استانی، ساریاں گلاں چھڈ۔ رک جاؤ ذرا، رک جاؤ ذرا۔ Oh my God! یار، ایہہ پچھے کی پرابلم اے تہانوں؟ کی ہو گیا؟ تسی دیکھدے نہیں پئے تسی؟ سارے ڈرامے دا بیڑا غرق کر کے رکھ دتا تسی لوکاں نے۔ تے مزہ نہیں آیا، جا کے مولی کھا لے فیر ہن۔ ایک دم سب ڈسٹرب کر دیا۔ ہن میں تیریاں کتھے چمیاں لواں آ کے تیرے متھے آ کے؟ چپ کرے، چپ کرے گا تے مزہ آئے گا۔ بولی جا رہے، لگدا پچھے کمیٹی پین ڈئی۔ باقیاں دا وی خراب کردے پئے ہو۔ میرا بھرا، سکون نال بیٹھ کے ڈرامہ دیکھو، ایدھر دھیان کرو تے مزہ آئے گا۔ ایہہ تہاڈے آسرے اسی گھر لے کے جانیاں نیں۔ ایڈے مہنگے کپڑے پائے وے نے تیری خاطر۔ آئے تیرے صدقے جاواں۔ کہندا 6 نمبر سیٹ تے بھیج دے۔ ماما، آپ 1 نمبر تے نہیں آ سکدا؟ آپ چ اینی ہمت نہیں آ کہ ایتھے آ کے بہہ جائے۔ دوروں ہی پچھدا کہ اوتھوں بہہ کے پچھدا، اگے بہہ کے مزہ وی آؤندا کہ ایویں گلاں ہی بنیاں نیں۔ استانی، ساریاں گلاں چھڈ۔ اج توں مینوں بڑی ٹائٹ پئی لگنی ایں، خیر اے؟ Oh, thank you. ہیں؟ میں کہیا شیرو، توں تے ساڈا اپنا ایں، تیرے نال تے ہر گل کر سکدی۔ ہاں، ہاں، ہاں۔ تے مینوں ایہہ دس، استانی نے جیہڑی کالی پائی ہوئی، ایہدے وچ پھسی کیویں؟ ایہنے دو منڈے رکھے ہوئے نیں۔ اچھا۔ ایہہ کدھروں پھڑدا، کدھروں پھڑدا، اتوں چھال ماردی، وچ پھسدی جاندی اے۔ تم سارا ٹائم جو ہے وہ میرا پیچھا کرتے رہتے ہو کہ میں کیا کر رہی ہوں، کیا نہیں۔ میں تمہارے اوپر تھیسس لکھ رہا ہوں۔ اوہ، جب کمپلیٹ ہو جائے تو مجھے بھی بتانا۔ اچھا، مجھے یہ بتاؤ۔ ہاں، ہاں۔ مجھے یہ بتاؤ کہ تم بچپن سے کیا بننا چاہتی تھی؟ کوئی ایسی خواہش بچپن کی جو ادھوری رہ گئی ہو؟ مجھے بتاؤ، میں کوشش کروں گی۔ جتھے رہندی سی، اوتھے کیہڑیاں خواہشاں ہوندیاں نیں؟ کہ کون سی؟ جیہڑے علاقے چ رہندی سی، اوتھے تے خواب وی چج دا نہیں آؤندا۔ کیا مطلب؟ اوتھے تے خواب وی ہو جاندا، پیر چ شاپر پھسیا، ساری رات اوہ ہی نہیں نکلدا پیا۔ کتا پے گیا، دوڑیا ہی نہیں جا رہیا۔ تم کچھ بننے دو گے اس کو؟ بناؤ، بناؤ۔ استانی، میری گل سن۔ ہاں۔ مینوں ساریاں چیزاں آندیاں، بس مینوں اک چیز نہیں آندی۔ کیا؟ مینوں ڈانس نہیں آندا۔ او میرے اللہ، او دوزخ دی او ویگنو۔ اوئے۔ او جھوٹیو جہان دیو۔ نہیں، پوری دنیا برباد کر کے پاکستان دے بیڑے بہہ گئے نیں تہاڈے ڈانس دی وجہ توں۔ کی مطلب؟ اجے ڈانس نہیں آندا ایہناں نوں، ایہناں نوں آندا ہووے تے پتہ نہیں کی حشر ہووے ایتھے۔ نچ نچ کے خانہ خراب ہو، زمین دیاں فصلاں خراب کر دتیاں تسی۔ تو ڈانس کرنا کون سی بری بات ہے؟ ڈانس کرنے سے بندہ فٹ رہتا ہے۔ میں تو کہتی ہوں سب کو ڈانس کرنا چاہیے۔ اٹھو بھائی، گھنٹہ گھنٹہ لا لے، اٹھو ذرا۔ استانی ویسے صحیح، استانی ویسے گل اک شیرو وی صحیح کر رہیا اے۔ کیا؟ ویسے ڈانس کرن نال اللہ بہت ماردا اے۔ ڈانس نہیں کرنا چاہیدا۔ نال معافی منگدی رہیا کر۔ معافی، آؤ۔ ہاں۔ تینوں کیا پتہ اے میں بڑیاں معافیاں اللہ کول منگنی آں۔ ہاں، ہاں۔ آہو۔ دیکھا کتنی اچھی ہے وہ۔ بہت اچھی۔ اور تم اس کے کام میں رکاوٹ ڈال رہے ہو۔ چلو میری جان۔ استانی، توں مینوں ایڈی وی ماٹھی نہ سمجھ۔ اچھا۔ ہاں، میں تیرے نال ایڈا سوہنا ڈانس کر لینی آں، میں تیرے اگے ڈانس کراں، توں میرے اگے پھکی پے جاویں۔ استانی نہیں، استانی نوں ہی پے گئی اے۔ اور مطلب کہ استانی نوں کر کے وی وکھائی۔ باتیں کرنے میں کیا ہے؟ استانی، چلو، شروع ہو جاؤ۔ چٹا چولا سیندے درزی، نہیں بلیندا ڈھولے دی مرضی۔ چٹا چولا، چٹا چولا۔ اچھا، نالے نچ لیا، نالے فصلاں وڈھ لئیاں۔ ہاں۔ ہاں۔ میری بات سنو، تم بھی ڈانس کر رہے ہو پٹھانوں کے شوار میں۔ یہ وہی شوارما ہے جس میں سے کیچپ نکال کے کھاتی ہو۔ I don't like ketchup. Ketchup کو پسند کوئی نہیں کرتا، لیکن یہ کھانی پڑتی ہے۔ اوکے، ویسے تم فکر مت کرو، میں تمہیں سکھاؤں گی پشتو ڈانس۔ مجھے آتا ہے، مجھے اپنے گزارے کے مطابق سارا آتا ہے۔ سارا آتا ہے؟ ہاں۔ اوئے میری گل سنو، ایہہ پٹھاناں دے خلاف کوئی گل نہیں کرنی تسی۔ نہیں، نہیں، بالکل نہیں کرنی۔ ہاں۔ پٹھان تو پاکستان کی کی شان۔ بالکل۔ نہیں، پہلے ہوندے سن، ہن تے تہاڈیاں ہوئے پئے نیں۔ ہن کوئی بنیا جان شیر خان؟ کوئی بنیا جہانگیر خان، شاد بھائی؟ نہ۔ ہن جیہڑا وی بنے گا، تہاڈا ہی بنے گا۔ اچھا، چلو، کسے ہور ٹاپک تے گل کرنے ہو ذرا۔ دیکھو، چلو ہن ملکاں تے گل کر لو۔ ہاں۔ نہیں، نہیں، بس۔ کیوں؟ ملک پہ کیوں بات کر لو؟ جہاں پہ انسان کی قسمت ہوتی ہے نا، وہ وہیں پر اس کا نصیب جڑا۔ ہاں۔ اسی بندے کی۔ ماشاءاللہ، آپ کی قسمتیں بہت اچھی ہیں۔ قسمت۔ شکر اللہ، اللہ کا شکر۔ دیکھو، میری بات سنو، تم نے بہت اچھا کیا، ٹھیک ہے نا؟ ہاں نا۔ تم اور پریکٹس کرو گی تو اور اچھا کر سکتی ہو۔ ٹھیک ہو گیا۔ مجھے فالو کرنا، میرے سٹیپس کو فالو کرنا، ٹھیک ہے نا؟ ٹھیک ہو۔ غور سے دیکھو، ایسے کرنا ہے، یہ سٹارٹ ہے، ٹھیک ہے؟ ٹھیک ہو گیا۔ سٹارٹ۔ 1، 2، 3، 4۔ بس اینا ہی سی، ویکھیں۔ اک، دو، تن۔ ہاں، ایہہ اچھا ہی، اچھا ہی۔ ایتھوں شروع ہویا۔ اک، دو، تن، چار۔ تیرے 15، 20 سٹیپ تے ایتھے ہی ہو جانے نیں۔ نہیں، نہیں، ایسے نہیں۔ دیکھو، کوشش کرو، میری طرح ہی کاؤنٹ کرو اور میری طرح ہی سٹیپنگ کرو، ٹھیک ہے؟ اگین، 1، 2، 3، 4۔ 1، 2، 3، 4۔ مینوں آ گیا۔ ہن میں ساری رات ایہی سٹیپ لا۔ دیکھو، آپ یہ بنے گی بہت بڑی ڈانسر۔ ہاں، تے فیر جنت چ لے جائیں ایہنوں۔ تم ہمیشہ ٹیڑھی بات کرنا۔ ٹیڑھی بات کرنا۔ ایہہ نرگس توں اگلے گھر ہونے تہاڈے۔ اوتھے وڈی اگ تے ایہناں نے کرنے نیں، لگی لگی رے لگی لگی۔ نو پرابلم، جہاں میری بہن کا گھر، وہاں میرا گھر۔ بہن کا گھر۔ اور تمہارا گھر بھی پیچھے ہی ہوگا۔ ہاں، جنت میں۔ ہاں، پیچھے جنت ہے۔ میں ہن ساری رات یاد کراں گی۔ 1، 2، 3، 4۔ 1، 2، 3، 4۔ فریج دا دروازہ کھول کے تے نچ اوہدے سامنے۔ اے شازیہ! اب کوئی پنگا مت۔ شازیہ کیا آئی ہے؟ ہیلو، کیا حال ہے؟ تم کیسی ہو؟ کیسا لگ رہا ہے یہاں آ کے؟ بہت مزہ آ رہا ہے جی، بہت اچھا لگ رہا ہے۔ اچھا لگ رہا ہے نا؟ ہاں جی۔ اچھا، مجھے یہ بتاؤ کہ تمہیں کس چیز کا شوق ہے؟ مینوں جی، مینوں تے شاعری دا شوق جے۔ دیکھا، اس میں بھی ٹیلنٹ کوٹ کوٹ کے بھرا ہے۔ ہاں، کسی نے کوٹ کوٹ کے بھرا ہے۔ اب چپ ہو جاؤ، اوکے؟ اچھا، تمہیں شاعری آتی ہے؟ شعر آتا ہے کوئی؟ مینوں ایڈا اچھا شعر آندا ہے۔ شعر آتا ہے اسے؟ شعر مجھے بھی آتا ہے۔ تمہیں بھی شعر آتا ہے؟ مینوں سویرے سویرے آندا۔ وہ شعر نہیں۔ اوہ ببر شیر ہوندا اے۔ اچھا، تمہیں شعر آتا ہے، ببر شیر آتا ہے، اور کیا آتا ہے؟ شیطان آتا ہے۔ شادی کر لو، نہیں آئے گا۔ پھر دو بار آتا ہے۔ یہ شیطان بڑا شیطان ہوتا ہے۔ اچھا۔ ہر بندے پہ آتا ہے اور صبح صبح ہی آتا ہے اور آ کے کہتا ہے، اٹھو، میرے ساتھ شیطانیاں کرو، اٹھو۔ ہر بات کا جواب لکھا ہوا ہے اس نے۔ اچھا، میری بات سنو، اسے چھوڑو، تم کوئی شعر سناؤ۔ ٹھیک ہے جی۔ ہاں۔ عرض کیتا ہے۔ ارشاد۔ واہ واہ تے کہو نا۔ نہیں، پہلے سنا تے سہی، پہلے کر دی واہ واہ۔ اگوں بھاویں گال کڈھ دیویں توں۔ ڈسکریج نہیں کرنا، اوکے؟ ہاں، سنا، سنا۔ جی، عرض کیتا ہے۔ جی، بالکل۔ سین سرو دا بوٹا۔ واہ۔ سین سرو دا بوٹا، ہوا چلے تے رخ ڈولدا نہیں۔ واہ۔ پھڑے منہ ایسے معشوق دا، جنوں بلاؤ تے اگوں بولدا نہیں۔ اوئے ہوئے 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 ہوئے۔ نی تینوں غشی دیاں گھڑیاں نی تینوں۔ نی تیری شاعری چ اگ لگے تیری چ۔ یہ کیا ہوتا ہے؟ کیا ہو گیا ہے تم دونوں کو؟ یار دیکھو، پرسنل لڑائی بعد میں لڑنا۔ میں تمہیں شعر پڑھ کے بتاتی ہوں، تم نے ٹرائی کرنا ہے کہ پڑھنا ہے؟ ہاں، پڑھنا شعر۔ کتھے جے کتاب؟ ہاں، سناؤ، آپ سناؤ شعر۔ دماغ۔ سناؤ نا۔ سناؤں شعر؟ ہاں۔ سنا رہی ہوں۔ دیکھو۔ ہاں جی۔ کو بکو پھیل گئی بات شناسائی کی۔ ہائے۔ اس نے خوشبو کی طرح میری پذیرائی کی۔ خوشبو کی طرح۔ دیہاڑی لگانی تو نرگس کی طرح کر لو۔ وہ ذرا ٹیکنیکل ہے۔ میری دھی ایسی نہیں ہے۔ تمہیں اس کے بارے میں نہیں پتا۔ کیسے نہیں پتا؟ مجھے زیادہ پتا۔ توں کل آن ڈئی ایں۔ جنا اوہنوں میں جاننا، اینا اوہدا بندہ نہیں اوہنوں جاندا، جیہڑی ایہہ گلاں چ پین ڈئی اے۔ اب میں شعر کمپلیٹ کر لوں؟ کر لو، کر لو، کمپلیٹ کر لو۔ کو بکو پھیل گئی بات شناسائی کی، اس نے خوشبو کی طرح میری پذیرائی کی۔ وہ جہاں کہیں بھی گیا، لوٹا تو میرے ہی پاس آیا۔ اک یہی بات اچھی ہے میرے ہرجائی کی۔ میں کیسے مان لوں کہ اس نے چھوڑ دیا ہے مجھے؟ بات تو سچ ہے، مگر بات ہے رسوائی کی۔ ہائے، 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 ہائے۔ کیسی شاعری لگی بھرجائی کی؟ ہاں، ہاں۔ تمہیں ڈیڈیکیٹ کروں؟ ہاں، مجھے کرو۔ تمہارے لیے؟ ہاں، میرے لیے۔ اے لو۔ اشک نکلے ہیں تعاقب کا بہانہ کر کے، کوئی بھی گھر میں نہ رہا اسے روانہ کر کے۔ واہ۔ کتنے مجبور ہیں لوگ اپنی انا کے ہاتھوں، عشق بھی کرتے ہیں کوئی اور بہانہ کر کے۔ آپ اس کو یاد کرو اندر جا کے۔ اندر جا کے پروین شاکر کو پڑھو، گانوں کو پڑھو۔ چھلیاں جھاڑن والے۔ کیا مطلب ہے؟ اے لمیے۔ دس وے شیرو، کتھے استانی؟ ہاں۔ ایہہ تے لگدا ہر ویلے بھیڈاں لے کے نکلی۔ کیا کر رہے ہو تم؟ پہلے سے اسے کنفیوز کر دو گے۔ نہیں، نہیں، اسی انج ہی گل کرنے آپس چ۔ لیکن تھوڑی بات کرنے کا طریقہ بھی سیکھ لو، پلیز، ایسے مت کرو۔ کی مطلب؟ وہ بعد میں سمجھاؤں گی، پہلے مجھے یہ بتاؤ کہ تمہیں کیا کام کرنے کا شوق ہے؟ استانی، مینوں گان دا واہوا شوق ہے۔ دیکھا، ایک اور ٹیلنٹڈ لڑکا۔ بہت، بہت، بہت۔ اوہ کی ہوندا ہے؟ بعد میں بتاتی ہوں۔ تمہیں کوئی گانا آتا ہے؟ جی، آندا ہے اک گانا مینوں۔ سناؤ پلیز۔ اوہ سیما نے مومل رانا گایا نا، اوہ تہانوں سنانی آں۔ سنا، سنا، ہیم لتا سنا۔ چلو سنانی آں۔ لائیاں لائیاں میں تیرے نال ڈھولنا وے، لائیاں لائیاں۔ ہاں، تے نال پکائیاں وی کوئی کہ نہیں؟ کہ نری لائی گئی؟ شیرو، چنگا نہیں گایا۔ لائیاں لائیاں میں یار، گانا تو گانے دو۔ ہاں۔ چنگا نہیں گایا۔ آپ سکھاؤ، آپ استانی ہو۔ ہاں، میں تمہیں بتاتی ہوں، دیکھو، ویسے گانے کی کوشش کرو، ٹھیک ہے؟ جی، گاؤ تسی۔ تم پاس آئے۔ اللہ۔ یوں مسکرائے۔ او تیرے بھلے ہو جان۔ تم نے نہ جانے کیا سپنے دکھائے۔ گا اللہ تے ویکھ رہیا۔ اب تو میرا دل جاگے نہ سوتا ہے، کیا کروں ہائے، کچھ کچھ ہوتا ہے۔ اچھا۔ میں یہاں کیسے آ گئی؟ وہ جو تمہارے اندر کی ہے نا، وہ لے کر آئی ہے۔ جی نہیں۔ استانی، تسی مینوں سکھانا، فیر پنجابی چ کرو، انج نہیں سمجھ آندی۔ پنجابی میں؟ پنجابی سنا، پنجابی۔ پنجابی چ۔ نہیں، نہیں، میں نے پنجابی کی بھی دو لائن سیکھی ہیں۔ ہاں، ہاں، پنجابی آتا ہے نا؟ نہیں۔ کوئی پنجابی نہیں، کیا پتا ان فیوچر آ جائے۔ نہیں، پنجابی گانا۔ گانا! دو لائن سیکھی۔ دیکھا، دیکھا۔ نہیں، آئی وش پنجابی۔ اخیر پنجابی کام آتا ہے۔ آ ایتھے باہر رکھ کے سواں وچوں کی ہوندا اے؟ چلو۔ چلو۔ سناؤ۔ میں تینوں سمجھاواں کی، نہ تیرے باجھوں لگدا جی۔ سارے پڑھو، توں کی جانے پیار میرا۔ منہ ویکھدے جاؤ، لنگھدے جاؤ، میں کراں انتظار تیرا۔ اے باہروں کٹیا پھڑ لو۔ توں دل توں جان میری۔ شیرو، استانی تے میرے نالوں وی چنگا گاندی ہے۔ ہاں، بہت اچھا گاندی ہے۔ لیکن اس کے سامنے پریکٹس نہیں کریں گے، اندر چلو، میں تمہیں سکھاتی ہوں۔ اندر جا۔ شیرو، ٹپے صحیح نے نا۔ ہاں، ہاں۔ حبیبی، حبیبی رے بی بی، حبیبی، حبیبی، بلا لو اندروں کوئی بی بی۔ ون! هذا، هذا چودھری۔ One, to, one, to, three, four. امب چوپن لئی گئی، باغ وچ ہائے وڑ گئی۔ امب چوپن لئی گئی، باغ وچ ہائے وڑ گئی۔ آ جا۔ کڑی آ گئی اے، مچھی لے کے آ جا۔ آ جا۔ آ جا۔ کڑی آ گئی، مچھی لے کے آ جا۔ ارے تم لوگ ہو؟ کڑی بدید اے، مچھی راہ چ کھا جا۔ آ جا۔ تم لوگ ہو کون؟ پچھانیا نہیں، پچھانیا نہیں؟ کیوں، تمہاری لسی مشہور ہے؟ امب چوپن لئی گئی، باغ کھڑی گئی۔ اسی جی، ایہہ ھذا عربی۔ ھذا عربی۔ اچھا۔ ھذا بتاؤن۔ ھذا بتاؤن۔ تم لوگ عربی ہو؟ اوہ عربی نیں، میں آلو آں۔ تم لوگ اصلی کے عربی ہو؟ سانوں ہانڈی چ پا کے ویکھ لو۔ ایہہ پانی چ۔ ھذا۔ ھذا۔ ھذا میری ہن۔ ھذا۔ ھذا بازا۔ ھذا۔ ایہہ ہن کوئی تیل دا کھوہ وکدا نا تے مینوں جراباں لے دیو۔ کلیاں جراباں نال نہیں گل بننی، پورشن اتے تک خالی اے۔ ھذا۔ جراباں نہ لاؤ، رنگ تے ہک برش لاؤ۔ تے فیر سارا جسم۔ مجھے یہ بتاؤ کہ تم لوگوں کے پاس تو پھر تیل کے کنویں بھی ہیں؟ نہیں، نہیں، نہیں۔ کوئی ہک تیل؟ ساڈے کول موت دے کھوہے نیں۔ کوئی ہک تیل؟ ایک تیل نہیں ہے؟ آل دا تیل از دا مالک۔ ھذا۔ دنیا دے جنے وی تیل نکلدے نیں، ساڈے تھرو نکلدے نیں۔ ھذا۔ تمہاری انگلش بڑی ہائی ہے، گالی نہ نکال دینا۔ نہیں، نو، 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 اینا نہیں میں پڑھیا۔ اچھا۔ تسی بھاجی آرام، ون آئل۔ One oil. تسی آرام کرو، تہانوں اللہ خوشی وکھاؤن والا۔ ھذا۔ آ جا، مٹھیائی لے کے آ جا۔ تیل کے کنویں ہیں تم لوگوں کے؟ ھذا بڑت ہے، ھذا پٹرول۔ ھذا۔ پٹرول۔ ھذا ڈیزل۔ ھذا دھنیا دا تیل۔ ھذا ٹنڈے دا تیل۔ ھذا میرے کول اک ھذا سروں دا تیل کثیر۔ آپ کے پاس کون سے تیل کا کنواں ہے؟ اوئے کھلو جا۔ تھلے بیٹھو۔ اوئے تسی کی شے وا؟ اوئے تسی ٹکدے نہیں کسے جگہ تے؟ ہیں؟ ھذا عربیاں نوں مار دو۔ ھذا۔ ھذا آغا شکار۔ اے پیپ لما کر لا، ھذا ہتھ وی وجدا نال۔ او کھلو جا، ہتھ وجدا، ایڈا تو گنڈا۔ چپ۔ ھذا۔ کیا ہو رہا ہے یہ؟ ادھر ویکھ۔ ھذا شغل میلہ۔ اوئے، چپ اوئے۔ میری بات سنیں۔ ادھر تے ویکھو۔ ھذا۔ روزیاں دے سالے تنے کھجوراں نوں ترسدے نیں تے ایتھے عربی بنے۔ ہائے۔ کی بکواس کریندا روزیاں چ؟ اسی عام دناں چ وی ترسی دا۔ ایک سیکنڈ رک جاؤ، کیا مسئلہ ہے؟ پہلے ان کو انٹرویو تو کرنے دو، عربی۔ نہیں، مار لے، مار۔ اوئے، چل مار۔ ھذا پھرسی ہن، پھس گئی ہن، اوئے۔ ھذا، ھذا، ھذا پھوک، پھوک، ھذا پھوک۔ پھوک۔ پھوک نہیں، وڈا پکھا لوا کے۔ تسی بھاجی تھانے چ پوچا دیندے ہو؟ چپ، اگر بولنا ہے۔ پولیس آفیسر صاحب، ادھر آئیں پلیز، یہاں۔ تمیز ہی کوئی نہیں ایہناں نوں، بہندے کوئی نہیں افسر نوں۔ اسی بدتمیز آں تے اوہنوں تمیز ہووے۔ اتوں وی کپڑا کوئی نہیں، تھلے وی کوئی نہیں ویکھدا۔ چپ کر جا، میں تیرے منہ چ پیپ تن دینا، لوکاں نے سمجھنا فیکس آئی ہے۔ میرے کول وی پیپ ہے تے میں نہ کرنی تینوں۔ آفیسر صاحب، آفیسر صاحب، میری بات سنیں۔ دیکھیں، میں مانتی ہوں کہ آپ کے پاس اتھارٹی ہے۔ اتھارٹی کی مطلب؟ ایہہ سانوں گرفتار کر ہی نہیں سکدے۔ کیوں؟ سانوں گرفتار کرنا تے قطر توں پولیس لیاؤ۔ بہت اچھے۔ اوئے، تیرا قطرہ قطرہ ایتھے کر دینا، تینوں تاں پتہ کوئی نہیں۔ آہ وی پولیس چ برف کھچن والی قینچی۔ صاحب جی، ایہناں اندر جا کے پانجے مارو۔ کی ماری؟ بالکل ایسے نہیں کرتے۔ ہاں، جی۔ جی، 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 فرمائیے۔ بولو کوئی نہ، تساں دسو جی کی آہندے ہو؟ دیکھو، ان کو مارنے سے پہلے ان کا پہلے جرم تو بتا دو۔ ہاں۔ ترے پھل ہن، ایہناں حرکتاں توں ہک رہ گیا۔ آ تہاڈے پھل ودھ سکدے آ نا جی۔ آہ کیویں؟ تسی بغلاں چ پانی دیا کرو۔ تم کیا دیکھ رہے ہو میری طرف، ہاں؟ تیرے ول ای ویکھنا، ایہہ ویکھن والیاں چیزاں ہے نیں، آہ وے۔ ایہہ ساریاں۔ تیرے ول ای ویکھنا۔ آہ جیویں ہن ایہنوں ہتھ لایا، ہن مینوں وی لاؤ۔ آہ اللہ دا واسطہ ہن۔ شکریہ ہن۔ لے جاؤ، یہ دو نمبر ہے۔ کی دو نمبر ہے؟ کیا مسئلہ ہے؟ کی ہے؟ یہ کیا کر رہے ہو؟ میں کہنا، ایہہ ہک وی نہ ہووے، موجاں ماراں۔ او توں وی عربی اوئے۔ ہاں۔ تہاڈے کول کنوینس ہے؟ کیا کرنا ہے تم نے؟ میں لے دوں؟ ہاں، لے کے دو۔ میرے والا اونٹ ایہنوں دے دیو۔ اوئے، ادھر آ۔ ادھر آ۔ میرے والا اونٹ۔ کھلو جا۔ او پاگلا، جنا جنا اوہنے سفر کیتا، ہن کس کے کتا بن گیا۔ او تیرے والا جیہڑا اونٹ اے نا، تیرے والا اونٹ، ہاں۔ او تیرے بھرا نے زمین تے سٹیا تے توڑ دتا اے۔ اوئے، ہن تہانوں تھانے لجانا تے تہانوں چھڈنا کوئی نہیں۔ او تھانے تسی مولا جٹ لائی اے، مینوں اوتھے ہی لے جاندے او۔ تہانوں فون کرنا، کر لو چھیتی۔ ہاں۔ اپنے گھراں چ کر لو اطلاع۔ سمجھ گئے نا؟ تساں سانوں ایزی لینڈ۔ منٹ بعد تھانے۔ اسیں عربی نہیں ہے، لیکن ایتھے وی ساڈی عزت ہے۔ ہاں، جا کرو فون ہن جے بیلنس۔ ہیلو، السلام علیکم جی۔ ہاں سر۔ ہاں، چیمہ صاحب۔ ہاں جی، چودھری لطیف کھوسہ کھوسہ۔ ہاں جی، میکوں پولیس والے نے پھڑیا جناب۔ او چیمہ صاحب، تہاڈا ناں وی لیا، تہاکوں وی نہیں۔ ہیں؟ اچھا چیمہ صاحب، تہانوں اوہناں نے رات دا پھڑیا اے۔ چلو ٹھیک اے، جے تہانوں چھڈن تے آ گئے، سانوں وی چھڈا لینا۔ چلو، چلو، اگے لگو۔ اوئے، ایہہ کون اے؟ ہیں؟ ہیں؟ اوہ لے گیا اوہنوں۔ مینوں اک گل تے دس۔ او تہاڈے تھانے چ وی ویکھو کم پے گیا جے۔ اوئے، توں واقعی عربی ایں؟ نہیں جی، میں فارسی ہاں۔ بہت اچھے۔ چلو اگے۔ چلو اگے۔ میرا خیال اے اوہنوں لے چلیے۔ کہنوں؟ او چل لے گئے او۔ چھڈاں گے اج تہانوں اسیں۔ ہاں، ہاں منجے۔ او چلدا، 2 منٹ ٹھہر جا۔ کہندے، یاروں کو یار ملتے ہیں پتنگ بن کر، کبھی ہم تم بھی ملیں گے روڈے ملنگ بن کر۔ اچھا جی۔ جناب، بھائی کی حال آ؟ ٹھیک ٹھاک، اللہ دا شکر۔ بھائی، تہاڈی اک امانت سی۔ ہاں جی، دوو۔ اوہ بندے نے مینوں دتی سی۔ دوو۔ تے میں تہاڈے پیش کرنا چاہ رہیا۔ کرو جی۔ انج کرنا۔ انج کر۔ تھو تہاڈی ذات اے۔ ایہہ ایڈی the pressure ہی نہیں ہیگا۔ ہور سناؤ؟ ہور سب ٹھیک ٹھاک، اللہ دا۔ کدھر آئے تسی؟ میں پیسے لین واسطے آیا جی۔ کیا؟ پیسے لین واسطے، مینوں نوکری دا لارا دتا۔ توں پیسے لین واسطے آیا؟ ہاں جی۔ میں اللہ واسطے آیا۔ لیکن توں ویاہ کرنا؟ ہاں جی، ہاں جی۔ تیرے لئی اک رشتہ ویکھیا میں۔ اچھا جی۔ اور بچی، نشیلیاں اکھاں۔ ہیں؟ نہیں بھائی، ساڈی اپنی اے۔ اچھا جی۔ نشیلیاں اکھاں۔ اچھا جی۔ ہائے ہائے ہائے۔ ایڈا کو لک تیری بھین نوں۔ ایڈا کیڈا کو لک۔ اینج سی تے ٹردی اے۔ ہائے ہائے۔ ہرنی ورگی چال۔ تے ایہنے رشتہ دینا ای سانوں۔ او نصیراں جھیری دیا، چپ ہو جا۔ او میرے بھراوا، چپ ہو جا، ویکھ لے۔ ایہہ جدوں بندہ بول بول کے کنجر ہو جاندا ای۔ اسیں وی پہلے انج ای بولدے سی بہہ کے، لیکن اسیں تے فیر تینوں پتہ شہزادے ہوئے نا۔ ہاں جی، ہاں جی۔ ہور سنا توں؟ ٹھیک ٹھاک جی۔ لیکن جو وی آ، ویاہ کرنا ای توں؟ ہاں جی، کرنا۔ ویاہ کر کے بچے پیدا کرنے ای۔ ہاں جی، ویاہ کر کے ہی ہوندے۔ کیونکہ جدوں ویاہ توں پہلے بچے جمو نا، ہاں جی۔ فیر بولدے آ۔ ایہہ میرا بھرا ہیگا، شہزادہ اے۔ اچھا جی۔ ہاں جی، ایہدا ویاہ ہویا نواں نواں۔ اچھا۔ تے اولاد نہیں ہو رہی۔ ہاں جی۔ ڈاکٹر نے کہیا کہ 2 دن باہر رہنا، اج پہلا دن آ۔ ہن گھر وی سوچدا جائے گا کہ کھمبا لگا کہ تار ای اے کلی۔ ایہہ کی ہو رہیا میرے نال؟ لیکن زندگی دے وچ پیار، کڑی نال توں پیار کرنا۔ ہاں جی۔ کڑی دی خاطر توں کی کر سکنا؟ میں بڑا کجھ کر سکدا۔ الٹ بازی لا سکنا؟ دس کی کرے گا؟ اسمان توں تارے توڑ کے لیا سکدا۔ سالیا، او تینوں کوئی امرود توڑن نہیں دیندا۔ اسمان توں تارے توڑ کے کڑی لئی کی کر سکدا؟ ہور وی بڑا کجھ کر سکدا میں۔ کی توں اوہدے لئی جان دے سکدا؟ ہاں جی، دے سکدا۔ کی دیں گا؟ جان۔ ددھ والے دا 3000 توں دتا نہیں اے، تے جان توں دینی اے۔ لیکن چھڈ ایہناں گلاں نوں توں۔ ہاں جی۔ تیرے لئی کڑی نہیں۔ ہاں جی۔ میرے کول بشیر خسرا اے۔ کتھے آ؟ بات کرنے کی ضرورت نہیں۔ کیوں؟ بس ویسے ہی، میں بات نہیں کرنا چاہتی۔ میں نے اتنی محنت کی ان پہ، میں انہیں یہاں لے کر آئی اور تم نے 2 منٹ میں میری محنت کا کس بات کی محنت کی کہ ان کو گاؤں سے اٹھا کے یہاں لے کر آئی ہو، ان کو ترقی کروانا چاہتی ہو؟ ایسے وہ کر لیں گے ترقی؟ کیوں نہیں کر سکتے؟ کوا چلا ہنس کی چال اپنی بھی بھول گیا۔ جب ان کو یہ کام آتا ہی نہیں ہے، خوامخواہ ان کا پیسہ کیوں خراب کر رہی ہو؟ میں پیسہ خراب نہیں کر رہی، میں چاہتی تھی کہ وہ کچھ بن جائیں۔ اب آپ گدھے کے سر کے اوپر تاج رکھو گے تو وہ بادشاہ نہیں بن جائے گا۔ یہ کچھ نہیں بننے والی۔ ان کے پاس پیسہ ہے لیکن عقل نہیں ہے ان کے پاس۔ ان کو اتنا ایجوکیٹ کرو کہ کہیں شادیاں کرو۔ اپنے رشتہ داروں کو کیوں چھوڑ رہی ہو؟ رشتہ داروں کو چھوڑ کے یہاں آ کے دوسروں کے ساتھ شادیاں کرے گی، نہ گھر کی رہیں گی نہ گھاٹ کی رہیں گی۔ ٹھیک ہے، تم یہی چاہتے ہو نا؟ ویسے مجھے بھی کیا، اگر ان لوگوں کا ہی اپنا مائنڈ نہیں چینج ہو سکتا تو میں کچھ نہیں کر سکتی۔ اب اس گھر میں میرا کوئی کام نہیں، اب تو میں جا رہی ہوں۔ ہاں، جاؤ۔ میں سچ میں جا رہی ہوں۔ ہاں تو جاؤ، کس نے روکا ہے؟ جاؤ۔ تمہیں شرم نہیں آتی؟ میں نہان لگ پیا۔ اتنی کیوٹ لڑکی جا رہی ہے اور تم اسے روک بھی نہیں رہے۔ میں روکوں؟ تو اور کون روکے گا؟ وجہ روکنے کی؟ بغیر کسی وجہ کے روک لو۔ او توں رکشہ نہیں روک سکدا کڑی؟ ایہہ رکشے والے نوں ہتھ دے رکھدا، چل چل۔ پیدل جوگے تیرے کول پیسے نہیں۔ اوہ آ، اوہ آ، اوہ آ۔ اوہناں دا ہی بھرا اے۔ دیکھو، میری بات سنو، ویسے میں جا رہی ہوں، مجھے تم میں انٹرسٹ نہیں ہے، لیکن اگر تم مجھے کب انٹرسٹ ہے؟ تم کیا سمجھتے ہو، میں مرتی ہوں تم پہ؟ تو؟ میرا اپنا بوائے فرینڈ ہے۔ تو میں کیا، مطلب، پاگل ہوں؟ تمہارا بھی بوائے فرینڈ ہے؟ میں نے یہ کہا، میرا بھی بوائے فرینڈ ہے۔ بوائے فرینڈ ہے تمہارا؟ ہاں۔ اچھا، دیکھو، میرا بوائے فرینڈ اتنا خوبصورت، اتنا ہینڈسم ہے، تم دیکھو گے تو جل کے کوئلہ ہو جاؤ گے۔ تم میرے کون ہے یہ چڑیل؟ کون ہے یہ بھوت؟ کون ہے یہ بھوتنی؟ یہ بھوتنی ہے؟ میں اس کا خون پی جاؤں گی۔ یہ چڑیل ہے؟ ہاں۔ اس کا خون پیو گی؟ گندی ہے۔ گندی ہے؟ ہاں۔ یہ چڑیل ہے۔ Oh, it's me. اچھا، تو یہ بھوت ہے؟ کون بھوتیا کہتا ہے یہ بھوت ہے؟ اتنا کیوٹ ہے، جا کے میرے بھرا کول پچھ، شاد کولوں، تینوں دسے۔ میرے سے زیادہ کیوٹ نہیں ہے، خیر۔ ہاں۔ اب کیا کریں؟ ان کا کیا کریں؟ ہاں۔ آؤ۔ اچھا، پیرس رکشہ ہی روک۔